رش نہ پاؤ یار، گیٹ لاگے رش نہ پاؤ، مہربانی تہاڈی یار۔ ہیلو، ہیلو، عثمان 1 2 3، ہیلو عثمان، عثمان 1 2 3، ہیلو، ہیلو، عثمان مہر، 1 2 3، hello, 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 mic check, hello. Usman Mehr, 1 2 3، hello, hello. Hello. Hello, mic check, hello. Hello, hello. Hello, hello, hello. Hello, mic check, hello. Hello, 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 hello. Okay. ڈھولی آؤن دے یار۔ اوکے عثمان بھائی۔ Hello, hello, mic check, hello. Hello, hello, hello. Hello. ایہہ لائیو آ سارے کیمرے جی، اوکے۔ وسیم بھائی، TSL، okay. Faisal بھائی، ننکانہ صاحب کبڈی کلب، قاسم کمبوہ ادھر، سپورٹس نواں لاہور۔ سر جی، سر۔ Hello, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ کہ تیری اوٹ پناہ خدایا، تیری اوٹ پناہ خدایا، تے ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ کہ شروع دے ناں توں میں گل کرنا چاہندا۔ جیہڑے تنوں میچ ہوئے آ اور جناب کل دا جناب پورا دن اور جناب کل دے دن دیاں جناب ڈھیر مبارکاں پوری سمندری کبڈی کمیٹی نوں جناب، جنہاں دے زیر اہتمام کل جناب 31 جنوری 2026 دا دن جناب ساری سمندری کبڈی کمیٹی نوں ڈھیر مبارکاں کہ بہت اچھے میچ ہوئے۔ ہیلو۔ جی۔ اور جناب اج اسیں شکریہ ادا کراں گے۔ اج دوجا دن جناب 1 فروری 2026 اور اج انشاءاللہ ایسے گراؤنڈ دے وچ جناب دو ٹاپ دیاں ٹیماں انشاءاللہ آہمنے ساہمنے ہون گیاں۔ اک سائیڈ تے ٹیم ہوئے گی قادر آباد کبڈی کلب اور دوجی سائیڈ تے حافظ فریاد طارق کبڈی کلب۔ انشاءاللہ دوناں ٹیماں دے وچ پاکستان دے سپر ڈوپر سٹار کھڈاری انشاءاللہ پرفارم کردے نظر آؤن گے۔ فیر لگے گا پتہ کون جائے گا جت کے۔ اور جناب شکریہ ادا کراں گے زیرِ سرپرستی جناب چیف آرگنائزر، جنہاں نے اج دے اس کبڈی میلے دا پربندھ کیتا اے، اج دے اس کبڈی میلے نوں سجایا۔ 47 گابے کھتراواں دی دھرتی جناب، اور بھائی اوہ دھرتی اے جتھے کبڈی دے اوہ جودھے پیدا ہوئے، اوہ مل پیدا ہوئے آ، جنہاں نے دیشاں ودیشاں چ جا کے جناب اس ملک دا نام اچا کیتا، اس دھرتی دا نام اچا کیتا، اس تحصیل دا نام اچا کیتا اور جناب اس مٹی دا نام اچا کیتا۔ 47 کھتراواں دی دھرتی دا نام دیشاں ودیشاں وچ اچا کیتا اے۔ جناب ساڈے واسطے مان والی گل اے، جناب ساڈے علاقے دا فخر، جناب سپر سٹار کبڈی کھڈاری، جناب ساڈا ویرا انٹرنیشنل کبڈی کھڈاری مطلوب علی مطلوبہ، اوہ مل اے کبڈی دا جیہنے جناب دھوڑاں پٹیاں اور دیشاں ودیشاں چ جا کے اس دھرتی دا نام اچا کیتا اے۔ جناب اوہدی سرپرستی دے وچ پھبیا سجیا ہویا کبڈی میلہ، اوہدے نال جناب اوہدے بھائی جناب استاد محترم جناب استاد مقصود علی صاحب، انٹرنیشنل کبڈی کھڈاری، جناب اوہناں دیاں وی محبتاں، اوہناں دا پیار، اوہناں دیاں پریتاں۔ جناب استاد مقصود صاحب اوہ مل اے کبڈی دا جیہنے جناب دیشاں ودیشاں چ جا کے جھنڈے گڈے آ۔ جناب استاد مقصود علی، انٹرنیشنل کبڈی کھڈاری، 47 کھتراواں، اور نال نال جناب تیجا بھائی جناب ندیم سجاد، انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہ بھائی سپر سٹار اے کبڈی دا، جیہنے بھائی جناب دھن دھن کرائی، بلے بلے کرائی۔ جناب اوہ وی ٹاپ the kabaddi کھڈاری ندیم سجاد۔ جناب ایہناں بھائیاں دی سرپرستی دے وچ پھبیا سجیا ہویا کبڈی میلہ اور پورا پنڈ 47 گابے کھتراواں، جنہاں نے کسے طریقے وی اس کبڈی میلے نال محبتاں، پیار، پریتاں سانجھیاں کیتیاں۔ جناب کلے کلے بھائی دا بہت شکریہ۔ اور جناب شکریہ ادا کراں گے جناب حکیم تنویر صاحب، کوچ چک 47 گابے کھتراواں میرا کبڈی کلب، جناب اوہناں دا وی شکریہ۔ اور نال نال جناب اسیں شکریہ ادا کراں گے جنہاں نے محبتاں، جنہاں نے پیار، جنہاں نے پریتاں سانجھیاں کیتیاں۔ جناب جنی وی ساڈی انتظامیہ کمیٹی اے، جناب پوری انتظامیہ کمیٹی میرا کبڈی کلب 47، جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ اور جناب اج بھائی اک سب توں وڈی جیہڑی آپاں تہانوں گل دسنی، سوشل میڈیا تے ویسے وی پتہ بھائیاں نوں کہ اج انشاءاللہ جناب ساڈے علاقے دا فخر، جناب ساڈے علاقے دا مان، جناب میاں بردرز، جناب میاں غلام مرتضیٰ 531، میاں محمد اشفاق صاحب آف مسقط، میاں بردرز جناب 531، جناب اوہناں ولوں اج جھوٹا موٹر سائیکل، جیہنوں آپاں کہندے نا 125 موٹر سائیکل، جھوٹا موٹر سائیکل بھائی اج مان سمان ہونا بھائی۔ جناب ایس ٹائم چڑھدی بریس the top دا جاپھی، جناب سپر سٹار کبڈی کھڈاری، جناب لالا جابر کمبوہ دا ویرا، لالا علی ظفر کمبوہ، اوہدا انشاءاللہ اج جھوٹا موٹر سائیکل جیہڑا 125 موٹر سائیکل آ بھائی، اس موٹر سائیکل نال مان سمان ہونا۔ اور میاں بردرز ولوں میرے واسطے وی جناب 20,000 روپیہ کیش پرائز دا مان سمان ہونا۔ میاں غلام مرتضیٰ، میاں اشفاق صاحب، اوہناں دے نال جناب استاد شہباز باجے خان صاحب، تاج محل سویٹس اڈا 45 والے، جناب اوہناں دیاں وی محبتاں میرے نال پوریاں۔ اور میاں بردرز، میاں غلام مرتضیٰ، میاں اشفاق صاحب، جناب اوہناں ولوں میرے واسطے وی جناب 20,000 نال مان سمان ہونا۔ بہت شکریہ جناب، thank you. اور اج دے ساڈے چیچے پردھان وی ہونے آ جناب، چند دیر توں بعد انشاءاللہ تشریف لے کے آؤن گے۔ بہت مہربانی، شکریہ۔ اوہناں دے نال جناب ساڈے علاقے دا منیا پرمنیا سر کڑواں نام، جناب اک اچا سچا نام بھائی، جناب ایہہ کسے وی تعارف دے محتاج نہیں۔ جناب چوہدری حاجی شوکت علی سندھو صاحب، جناب علاقے دا منیا پرمنیا سر کڑواں نام، کسے وی تعارف دے محتاج نہیں۔ اوہ وی ساڈے پردھان، ساڈے چیچے پروہنے ہونے انشاءاللہ اج دے، جناب چوہدری حاجی شوکت علی سندھو صاحب۔ اوہناں دے نال جناب ساڈا بھائی جناب چوہدری نصراللہ ڈھلوں، جناب ایہہ بائی آ بائی جیہڑا کبڈی کھڈاریاں نال وی پیار کردا، کمنٹیٹر نال وی پیار کردا، اور جیہڑے جناب سدا دیندے، محبت واسطے سددے آ جناب، اوتھے وی پجدا اے۔ جناب نال حاجی شوکت سدھو صاحب ہوندے آ، جناب چوہدری نصراللہ ڈھلوں، جناب انٹرنیشنل کبڈی پروموٹر اے ساڈا بائی جناب چوہدری نصراللہ ڈھلوں، یاراں دا یار، بیلیاں دا بیلی، متراں دا متر، جناب چوہدری نصراللہ ڈھلوں صاحب، اوہ وی انشاءاللہ چند دیر توں بعد ساڈی سٹیج تے تشریف لے کے آؤن گے۔ اور جناب شکریہ ادا کراں گے جناب چوہدری شہباز بابر گجر صاحب MNA، جناب اوہناں دا وی شکریہ، اور چوہدری محمد اسلم گجر صاحب، سابق چیئرمین مارکیٹ کمیٹی، جناب اوہناں دا شکریہ، اور پوری ساڈی انتظامیہ، کلے کلے بائی the بہت بہت زیادہ۔ جو نبیاں، رسولاں، پیغمبراں دا رب اے، منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ جگ دا خدا اے، اوہ سب دا خدا اے۔ کہ شاہ مرداں شعر دسدا، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ جنہوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ تے نام رحمت دا جام توحید دا اے، سوہنا حیدری کھڑکدا ٹل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اور انتہائی شکریہ ادا کراں گے، انتہائی شکریہ نال سلام پیش کراں گے چک نمبر 47 گابے کھتوراواں دے سارے واسیاں نوں، اور اچیچا طور تے، سپیشل طور تے انتہائی شکریہ ادا کراں گے ٹورنامنٹ آرگنائز جناب دنیا دا منیا پرمنیا سٹار کبڈی کھڈاری، پاکستان لہندے پنجاب دا اپنے سمیں دا برانڈڈ کبڈی کھڈاری مطلوب علی مطلوبہ۔ نال نال انتہائی شکریہ ادا کراں گے مقصود علی راول، انٹرنیشنل کبڈی پلیئر۔ نال نال شکریہ ادا کراں گے ندیم سجاد، انٹرنیشنل کبڈی کھڈاری، اور نال نال شکریہ ادا کراں گے حکیم تنویر صاحب، کوچ چک نمبر 47 گابے کھتوراواں مینا کبڈی کلب۔ اور جنے وی متر گراؤنڈ چ آئے نیں، سب دی محبت دا بہت شکریہ۔ جنے وی چینل آئے نیں اور میرے استاد محترم اچیچا طور تے پہنچے نیں، میرے استاد محترم ملک صفدر شاد، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، ایس ٹائم گراؤنڈ دی رونق، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ جی آیاں نوں۔ استاد محترم استاد ملک صفدر شاد صاحب، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ جی آیاں نوں۔ اج میراں کبڈی میلے دی وڈی ہون لگی بلے بلے، وڈی ہون لگی دھن دھن۔ لگنا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، فیر کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹھاں تے اج مہر پہلاں پاؤ گا۔ کیہڑا ہے جو کڈھے اج سانھاں نوں وی گھوریاں، تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے۔ آساں ہون گیاں کسے دیاں پوریاں۔ لگے گا پتہ کہ جیہڑا مقصود علی راول نے کبڈی کپ ترتیب دتا، جیہڑا مطلوب علی راول انٹرنیشنل کھڈاری نے ایہہ کبڈی کپ ترتیب دتا، اج 1 فروری 2026 والا کیہڑا جائے گا جت کے؟ منے پرمنے دو ٹاپ دے کبڈی کلب، قادرآباد کبڈی کلب بمقابلہ حافظ فریاد عطاری کبڈی کلب۔ اور جنے وی پنجابی بھرا گراؤنڈ چ آئے نیں، اک واری پنجابیو اپنے واسطے تاڑیاں ٹکا کے مارنیاں، اپنے واسطے مارنیاں، میرے واسطے نہیں مارنیاں۔ تاڑیاں اک واری بھرپور مارو یار۔ ایہہ کبڈی نال محبت اے، کبڈی نال پیار پنجابیاں دا۔ مالک ایہناں پنجابیاں نوں سلامت رکھے، مالک اس مٹی نوں سلامت رکھے۔ پر کہندے نا کہ وفادار ہے مٹی پنجاب والی، وفادار ہے مٹی پنجاب والی، وفادار ہے لہو پنجابیاں دا۔ یاری ایہناں دی جگ توں وکھری اے، پر ویر وی مننا پؤ پنجابیاں دا۔ تے حدوں باہر ایہناں وچ خوبیاں نیں، جتھے جاندے پہچان بنا لیندے، بھاویں پیٹ خاطر کتے جا بیٹھن، ٹور وکھرا رہو پنجابیاں دا۔ پنجابی زبان زندہ باد، پنجابی کھیڈ زندہ باد، پنجابی کلچر زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ہاں جی، بہت شکریہ۔ اور انشاءاللہ اج جناب پورے پٹاکے پینے آ۔ اج انشاءاللہ پوری عارفہ سوہنی ہے اور پوری بلے بلے ہونی۔ لگنا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تاں کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے اج مہر پہلاں پاؤ گا۔ کیہڑا ہے جو کڈھو اج سانھاں نوں وی گھوریاں۔ اج میدان دسے گا کیہڑا جائے گا جت کے۔ کہ سج گیا کوڈی دا میدان مترو، بئی ودھ ودھ گبھرو جوان مترو، تے مکھناں دے نال پت پالے ہوئے نیں، بئی لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ تے پڑ وچ آؤن جد شیر گجدے، فیر ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ بئی ایہناں نال دیس دی پچھان ہوندی اے تے دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ اج لگے گا پتہ کون جائے گا جت کے۔ پنجابیاں دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ۔ کہندے نیں کہ میں پنجابی، پنجاب دا رہن والا، میں پنجابی، پنجاب دا رہن والا۔ ہاں میں پینڈو پر شہریے رنگ دا واں، ایتھے رہواں تے اردو چ کراں گلاں۔ ایسی عقل نوں شکو توں ڈنگدا ہاں، تے موتی کسے پنجابی دی اکھ دا ہاں۔ ٹوٹا کسے پنجابن دی ونگ دا ہاں، موتی کسے پنجابی دی اکھ دا ہاں، ٹوٹا کسے پنجابن دی ونگ دا ہاں۔ کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، تے وٹا بنے نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے، تے جموں تے امرود نہ بھلے، نہ ای امب لسوڑے بھلے، تے نہ اوہ بلٹ پنجیری بھلی، نہ پنیاں نہ پورے بھلے، تے اک گنیاں دی رو نہیں بھلی، لسیاں دے اوہ کول نہیں بھلے، تے سنگھنے ددھ دی کھیر نہیں بھلی، تے گڑ دے مٹھڑے چول نہیں بھلے، تے جھانجھر والے پیر نہیں بھلے، تے نتھلی ورگے نک نہیں بھلے، تے رب جیہے یار دا در نہ بھلے، تے بانساں آلی گٹھ نہ بھلے، تے ٹاہلی والا گھر نہ بھلے۔ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، وٹا بنے نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے۔ پر کہندے نیں کہ ساڈی رہت ربیت چھڑیچ گئی، سانوں شہراں لا لئی سنھ۔ اج مڑ مڑ چیتے آوندے جنڈ، بوہڑ، شرینہاں، ون، تے اوہ کھتو، پینگھاں، ठीकरियां تے گڈی گڈے دی جنج، کتے لکن میٹی کھیڈنا، کتے ڈنڈا ڈک تے بنج، تے بن ڈھوڈے لوری منگنا، تے گھر گھر پاؤنا شور، اوہ اڈیاں گوڈے رگڑنا، مینہ پینا زورو زور، اوہ سانجھا چھپڑ پنڈ دا، جتھے پشو نوہانے رج، فیر اک دوجے نوں ڈوبنا، بئی بھج او بھائیا بھج، تے ماواں دا گھریں اڈیکنا، تے بھیناں دے کرنے تیہہ، اوہ گبھروآں کوڈی کھیڈنی، تے رج رج کھانے گھیہ، تے مٹیاراں وچ ترنجنی، تے گبھرو وچ میدان، اوہ پگاں شملے والیاں، اوہ پتر دھرتی ماں دے، جنہاں کدی نہ توڑے مان، تے سجناں توں سر نوں وارنا، تے ویراں توں وارنی جان، ایہہ رہتل دیس پنجاب دی، اسیں دتی منوں وسار۔ اسیں انج وسیبا بدلیا، اسیں گئے پچھوکڑ ہار۔ کہ ہن کی حقیاں دا گڑکنا، بابا جی، ہن کی حقیاں دا گڑکنا، ہن کی ہکنے ڈنگر ڈھور۔ اسیں آپے آپ نوں لٹیا، اسیں آپے اپنے چور، اسیں آپے اپنے چور۔ آؤ جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ حافظ فریاد عطاری صاحب اور بھائی نصیر احمد شیرا۔ بھا جی، ٹائم موسم تھوڑا جیہا تسیں ویہندے پئے او کہ باقی پروردگار اپنا کرم رکھے۔ ہن ٹیماں ریڈی ہو کے گراؤنڈ دا رخ کرن۔ حافظ فریاد عطاری صاحب اور میرے بھائی نصیر احمد جٹ، استاد شیرا قادرآباد۔ بھائی ساجد گھوڑے دے اگے ریکویسٹ ہے کہ دوواں ٹیماں نوں ریکویسٹ کرن کہ ہن ٹیماں گراؤنڈ چ آ جان۔ بہت شکریہ، تاکہ گل بات ٹوریے، پراہنے وی۔ بہت شکریہ ساجد ویر، ذرا ٹیماں نوں کہن ریڈی ہون، کٹھا کرن۔ بہت شکریہ۔ اج برائے مہربانی کر کے محبت کریا جے، ایہہ دوواں ٹیماں اگے ریکویسٹ ہے کہ ٹیماں ذرا گراؤنڈ چ آؤ۔ جی بہت شکریہ۔ اور جناب ہن ساڈے بھائی جناب دیوان سکرین راول صاحب جناب آؤن گے اور انشاءاللہ اپنے وچار، اپنے سدھاچار سانجھے کرے گا۔ جناب ساڈا ویر دیوان سکرین راول آف 45 اڈا۔ شکیل بھائی پھڑاؤ جی۔ بہت، ایہہ او لے لو۔ پھڑ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہو کے مشرقین دا رب، ہو کے مغربین دا رب، یزیدیاں نوں وی توں رزق دنا اے۔ ہو کے کربلا والے حسین دا رب، یزیدیاں نوں وی توں رزق دنا اے۔ ہو کے کربلا والے حسین دا رب، تے تیرے نام توں کیتا آغاز تاں، توں کونین دا رب اے۔ پلدا ہر کوئی تیرے ٹکڑیاں تے، توں دارین دا رب اے۔ اس کر کے سجدے کیتے تینوں ربا، توں پاک حسین دا رب اے، توں پاک حسین دا رب اے۔ پاکستان دے مایہ ناز انٹرنیشنل اور بین الاقوامی شہرت یافتہ اور جنہاں نوں پوری دنیا نے سوچاں تے محبتاں اور پوری دنیا دے اتے ملک پاکستان دا سبز ہلالی پرچم بلند کیتا اور پوری دنیا دے اتے کوڈی دے لحاظ دے نال ملک صفدر شاہ صاحب زندہ باد جی، محبت آ۔ کہندا کہ اوہناں نے اک چھوٹی جیہی فرمائش کیتی سی پنجابی دی غزل دی، تے کوشش تے میری ہے کہ میں معیار تے پورا اتراں، مشاعریاں والا تے بندہ ہے نہیں میں۔ اوہ کہندا کہ ہر شام نوں کہنا ایں کہ کل شام نوں ملاں گے، ہر شام کہنا ایں کل شام نوں ملاں گے، اوہ کدوں شام ہونی اے کہ جس شام نوں ملاں گے؟ تے توں ہر شام کہنا کہ مل جانی اے محبت سانجھی، پر کس دن احترام نوں ملاں گے؟ میں تے صفدر شاد زندگی دے ناویں لا دتے ساہ تیرے، فیر وی کہنا کسے مقام نوں ملاں گے، فیر وی کہنا کسے مقام نوں ملاں گے۔ بہت مشکور و ممنون فخر پاکستان، بین الاقوامی شہرت یافتہ مایہ ناز کبڈی پلیئر جناب مطلوب علی عرف مطلوبہ، ڈک چھڈیا جن نے اپنے وقت وچ صوبہ، میرا بہت ہی پیارا دوست اور ویسے وی خوبصورت سوہنا سنکھا ملک صفدر شاد دا چنڈیا ہویا ستارہ اور علاقے دا پیارا بھائی محمد شکیل زندہ باد جی۔ اور بہت مشکور و ممنون میں اپنے چھوٹے بھائی شہزاد حسین بھٹی، جن نے اک بڑی محبت پریم سانجھا کیتا، اور حالانکہ ایہہ اس قابل ہے نہیں کہ ایہناں دا نام لتا جاوے، لیکن فیر وی بازار پیار دے ایہناں نے کھولے نیں۔ کہندا کہ بازار پیار دے کھولے نیں، سونا تولن والیاں نہیں، سونے بڑے نواب رولے نیں، بڑے بڑے نواب رولے نیں۔ تے اک نواب ساڈے کول وی اے جیہڑا توں رلا دتا ای، اک نواب ساڈے کول وی اے جیہڑا توں رلا دتا ای۔ تے میں پچھدا پھردا بازارِ حسن نوں، ساڈا کی حوصلہ ودھا دتا ای، ساڈا کی حوصلہ ودھا دتا ای۔ ماشاءاللہ۔ اللہ دی قسم اے، ایداں ای لکھاں روپیہ پھسیا پیا، ایداں ای۔ 500 روپیہ، ویری گڈ جی، ملک صفدر شاہ صاحب دا شکریہ جی، جنہاں نے بہت محبت دا اظہار کیتا۔ اور مینوں یقین کرو، 500 روپے دا کفن وی نہیں پینا۔ آہ تے سائیڈ دی جیب دا خرچہ بھاجی۔ آ جاؤ، برائے مہربانی کرو، ہن ٹیماں ویرے گراؤنڈ چ آ جاؤ۔ جناب رانا ساجد گھوڑا، اپنے سمیں دا مہان کبڈی کھڈاری۔ بھائی ساجد، برائے مہربانی محبت کرنی، آپاں ٹیماں ذرا گراؤنڈ چ واڑیے، ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ کہ کچے کوٹھے نوں جے کہ لپیے نا، کچے کوٹھے نوں جے کہ لپیے نا، کوٹھا ڈھہندیاں ڈھہندیاں ڈھہ جاندا۔ راہ جاندے کتے نوں چھیڑیے نا، کتا پیندیاں پیندیاں پے جاندا۔ پوری بھر کے بھٹھے نوں اگ نہ دئیے، بھٹھا بہندیاں بہندیاں بہہ جاندا۔ چغل خور نوں کول نہ بہن دئیے، گل کہندیاں کہندیاں کہہ جاندا۔ تے جوانی وارے وی بندے دا ویاہ نہ ہووے، بندہ رہندیاں رہندیاں رہ جاندا۔ آ جاؤ، برائے مہربانی ہن ٹیماں ویرے گراؤنڈ چ آؤ۔ قادر آباد کبڈی کلب، استاد نصیر احمد جٹ صاحب، برائے مہربانی محبت کرنی اے، ٹیم ذرا گراؤنڈ چ لے کے آؤ۔ ہاں جی، آؤ جی، مہربانی کرنی اور جناب شکریہ ادا کراں گے۔ جناب چوہدری افضل جٹ صاحب تشریف لے کے آئے۔ چوہدری افضل جٹ صاحب موسٹ welcome. Chaudhry افضل صاحب حکیم تنویر صاحب دے نال جناب تشریف فرما نیں۔ چوہدری افضل صاحب موسٹ welcome جناب، خوش آمدید۔ اور جناب اسیں welcome کراں گے جناب ساڈے ساہیوال توں جناب ساڈے بھائی تشریف لے کے آئے۔ جناب اوہناں دا وی جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں جناب سواگت ہے۔ جناب ملک رفیق صاحب، رانا ریاض صاحب، دلبر، جناب بھائی دلبر صاحب، رانا آزاد صاحب، رانا اویس صاحب، بہت شکریہ۔ جناب ساہیوال توں جناب اوہناں دا وی شکریہ جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں، موسٹ welcome جناب، خوش آمدید۔ ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں۔ جناب جی آیاں نوں۔ جناب ساہیوال توں ساڈے بھائی تشریف لے کے آئے۔ جناب شکریہ ادا کراں گے ملک رفیق صاحب، رانا ریاض صاحب اور جناب دلبر، رانا آزاد، بہت شکریہ جناب۔ رانا آف ساہیوال، جناب چوہدری افضل جٹ جی، تہاڈا وی شکریہ اور حکیم تنویر صاحب، تہاڈا وی شکریہ جناب، thank you. آؤ جی، مہربانی کرنی آ، ٹیماں ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ، ٹیماں آ جاؤ گراؤنڈ دے وچ۔ جناب استاد نصیر شیرا جٹ جی، آ جاؤ، مہربانی کرنی، ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ۔ جناب استاد نصیر جٹ صاحب آ جاؤ، ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بئی اج کبڈی دے وڈے وڈے مل انشاءاللہ ہونے۔ اج دوناں ٹیماں دے جناب سپر سٹار کھڈاری دوناں ٹیماں والوں۔ جناب اج لالے علی ظفر کمبوہ ورگے بئی ایس ٹائم جناب ٹاپ the جاپھی، جناب ایس ٹائم برانڈڈ جاپھی، ہر میدان دے وچ جتھے وی کھیڈدا اے دھوڑاں پٹدا۔ چاچے ریاض کمبوہ دا پت، یاور کمبوہ دا ویرا، 45 اڈے دی دھرتی، جناب لالا علی ظفر کمبوہ۔ جناب اللہ جاندا ایس ٹائم ہر میدان دے وچ دھوڑاں پٹ رہیا اے۔ جناب ٹاپ the جاپھی اے، جناب پرنس آف کبڈی، جناب لالا علی ظفر کمبوہ۔ اوہدا انشاءاللہ اج جھوٹا، موٹر سائیکل 125، جناب ساڈے جناب میاں بردرز 531 والے، جناب علاقے دے وچ جناب اک منیا پرمنیا نام میاں محمد اشفاق آف مسقط اور میاں غلام مرتضیٰ 531، نال جناب استاد شہباز باجے خان تاج محل سویٹس والے، ایہناں دیاں پوریاں محبتاں۔ اج 125 جھوٹا موٹر سائیکل جیہڑا ملنا اور میرے واسطے وی۔ واسطے ایہنوں پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ اور ایہدے باپو جان وی میرے کول پج گئے آ۔ جناب چاچا ریاض کمبوہ جی، welcome, بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اگر جابر کمبوہ دے ٹائم دی گل کراں، دور دی گل کراں، اور کہندے نیں کہ جابر کمبوہ نے وی کمال کیتا۔ 2017 دی گل کریے، 18 دی گل کریے، 19 دی گل کریے، جابر کمبوہ نے بلے بلے کرائی۔ مالک دوناں بھراواں نوں سلامت رکھے۔ اج دونے بھرا کہندے فیر بلے بلے کراؤن گے اور انتہائی شکریہ ادا کراں گے اک واری فیر سمندری کبڈی کمیٹی، جنہاں دی چھتر چھاویں، جنہاں دی زیرِ نگرانی اج ایہہ کبڈی کپ ہوندے آ، اوہناں دی محبت نوں سلام آ۔ سمندری کبڈی کمیٹی ممبران اور سمندری کمیٹی اصول اور انشاءاللہ کہندے 11 اور 12 فروری، ایسے مہینے دی انشاءاللہ 11، 12 فروری، چیک نمبر 216، جلال آباد، بھٹہ برادران پوری کرن گے محبت۔ استاد بگو گجر صاحب، نال نال استاد شہباز بگو گجر صاحب، اور نال نال کہندے استاد پپو بھٹہ صاحب، شان بھٹہ اور دیگر جنے وی ممبر نال جڑے نیں، سب دی محبت دا بہت شکریہ۔ انشاءاللہ 11-12 فروری 2025 سمندری کمیٹی رول دے مطابق وڈی ٹکر، وڈا مقابلہ، چک نمبر 216 جلال آباد۔ زندہ باد۔ سارے متر لازمی طور تے پہنچو۔ ہن ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ ہاں جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں جلد توں جلد چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ بئی۔ سدھے آپاں انشاءاللہ جیہڑے نوٹ کراؤنے آ جناب اپنے چینل والے بائیاں نوں۔ انشاءاللہ بئی تگڑا کبڈی میلہ انشاءاللہ ہونا۔ بئی جی نوٹ کر لو، دلاں دیاں ڈائریاں تے نوٹ کر لو انشاءاللہ۔ 11-12 فروری 2026، 11-12 فروری 2026، بابا شیر شاہ ولی کبڈی میلہ جناب، چک نمبر 216 غائبے، جلال آباد دی دھرتی جناب۔ انشاءاللہ پوریاں محبتاں، پورا پیار پریتاں سانجھیاں ہونیاں۔ سمندری کبڈی کمیٹی جنہاں دیاں پوریاں محبتاں۔ بابا شیر شاہ ولی کبڈی میلہ 11-12 فروری 2026، 216 غائبے، جلال آباد دی دھرتی تے پوری دھن دھن ہونی اے کبڈی والی جناب۔ شکریہ بگو گجر کبڈی کلب 214 غائبے جناب، ایہناں دا بہت شکریہ جناب۔ استاد شہباز بگو گجر، اوہدے نال جناب چوہدری علی شان بھٹہ جناب، اور نال نال جناب استاد پپو بھٹہ جناب، ایہناں دیاں پوریاں محبتاں اور بھٹہ برادران جناب، جنہاں دا پورا پیار۔ 216 غائبے جلال آباد والا کبڈی میلہ 11-12، انشاءاللہ 11-12 فروری 2026، کبڈی دی ہوئے گی بلے بلے، کبڈی دی ہوئے گی دھن دھن انشاءاللہ، تگڑا کبڈی میلہ۔ قادرآباد کبڈی کلب، استاد نصیر جی، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ لے کے آؤ اپنی۔ استاد نصیر صاحب، حافظ فریاد قاری کبڈی کلب، برائے مہربانی، اک ریکویسٹ آ، برائے مہربانی محبت کرو، ٹیم ذرا گراؤنڈ چ لے کے آؤ اپنی۔ ہاں جی، اور کبڈی دے پریمیاں اک ہور سدا، انشاءاللہ آل اوپن بیجاپور کبڈی کپ، انشاءاللہ آل اوپن بیجاپور کبڈی کپ زیر اہتمام سمندری کبڈی کمیٹی، جنہاں دیاں پوریاں محبتاں، 473 غائبے بیجاپور سمندری، 6-7 فروری 2026، انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے۔ جناب استاد زاہد جٹ صاحب، اوہناں دیاں پوریاں محبتاں اور نال نال جناب استاد محترم استاد برہان لکھن، ایہناں دا پورا پیار۔ ٹورنامنٹ دے آرگنائزر جناب استاد برہان لکھن، منیا پرمنیا کبڈی کلب، برہان لکھن کبڈی کلب سمندری 469۔ انشاءاللہ استاد برہان لکھن دیاں پوریاں محبتاں، کبڈی دی ہوئے گی بلے بلے ٹورنامنٹ دے نال نال آرگنائزر جناب استاد زاہد جٹ اور ٹورنامنٹ دے آرگنائزر یاسر راجپوت، 473 غائبے بیجاپور اور سمندری برانڈ کنگ آف ٹک ٹاک جناب، اوہناں دا وی شکریہ۔ اور ٹورنامنٹ دے آرگنائزر نال نال نسیم راجپوت، 473 غائبے بمبا، ایہناں دیاں پوریاں محبتاں۔ سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام انشاءاللہ 6-7 فروری 2026، 473 غائبے بیجاپور کبڈی کپ۔ آؤ جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں، ٹیماں، ٹیماں ذرا مہربانی کرنی۔ استاد نصیر جٹ جی، ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ اور حافظ فریاد عطاری کبڈی کلب، مہربانی کرنی، گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ دوویں ٹیماں جلد توں جلد ریڈی ہو کے چھیتی ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت شکریہ۔ اور جناب ساڈے بائی اک جناب سرگودھے دے ساڈے پروموٹر جناب، جیہڑے رائل کنگ نال وی پورا پیار کردے آ جناب، رائل کنگ دی ٹیم نال وی پوریاں محبتاں، جنہاں نے جناب تھوڑی دیر پہلاں جناب ساڈا جیہڑا رائل کنگ USA kabaddi کلب دا جناب ایہہ ببر شیر بلال اسلم گل، جیہنوں 70 جناب پرو نال ایہہ مان سمان کیتا جناب، آئی فون 17 نال جناب، جیہنوں مان سمان کیتا جناب بلال گل نوں، جناب ساڈے بگ پروموٹر جناب سرزمین سرگودھا دی دھرتی محترم بھائی تیمور بیگ صاحب، جیہڑے تیمور بیگ کبڈی کلب سرگودھے دے وی پروموٹر آ، اور جناب نال نال جناب رائل کنگ USA kabaddi کلب دے وی پروموٹر آ، اور نال نال جناب ساڈا بگ پروموٹر، مہان کبڈی پروموٹر جناب، جیہنے دیشاں ودیشاں چ جا کے بلے بلے کرائی آ اور کھڈاریاں دے فیر ویزے وی کھلے لوائی جاندا۔ نال نال بلال گل اور وڈا بگ پروموٹر سربجیت سنگھ شبا تہاڑا، شبا تہاڑا جی، جیہڑے پاکستان دی کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب ساڈا سلوٹ اے کہ کبڈی نوں پروموٹ کردے پئے نیں بگ پروموٹر سربجیت سنگھ شبا تہاڑا اور نال نال بلال اسلم گل ویر، رانا علی شان، شاہین آف پاکستان اور کبڈی جگت دے جنے وی پروموٹر جیہڑے کبڈی نوں پروموٹ کردے، BRB بندیشہ رائل بیلجیم کبڈی کلب دے پروموٹر چوہدری بلال بندیشہ، اوہناں دے نال نال مرزا مجاہد صاحب، الحرم فائبر گلاس اینڈ پلاسٹک انڈسٹری والے اور کبڈی جگت دے جنے وی پروموٹر آ، سارے پروموٹر دا شکریہ۔ اور ایہناں چینلاں دے راہیں آپاں دس رہے آں کہ انشاءاللہ 14 فروری 2026 سرزمین سرگودھا دی دھرتی، چک نمبر 132 جنوبی سرگودھا، اوتھے وی انشاءاللہ ٹاپ the انشاءاللہ کبڈی ٹاکرا ہوئے گا۔ انشاءاللہ اک سائیڈ تے ٹیم ہوئے گی اوکاڑے دی، اودھروں وی انشاءاللہ انٹرنیشنل کھڈاری کرن گے نمائندگی، اور دوجی ٹیم ہوئے گی سرگودھے دی۔ عامر شہید کبڈی کپ 2026 انشاءاللہ 132 جنوبی سرگودھے دی دھرتی، 14 فروری 2026۔ آؤ جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں، ٹیماں، ٹیماں کاہتوں نہیں آ رہیاں گراؤنڈ چ جی؟ ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، کیونکہ 4 وج کے 4 منٹ ہو گئے آ۔ جناب، بہت شکریہ۔ جناب، جنے وی ساڈے پروموٹرز نال جڑے آ، اور چودھری حارث صاحب اوکاڑہ، جناب، thank you جی۔ آ جاؤ بھائی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ پرویز خان صاحب، موسٹ welcome جناب، خوش آمدید، ست بسم اللہ جی۔ پرویز خان جی، تہاڈا بہت شکریہ۔ اور جناب، اسیں اک واری فیر جناب شکریہ ادا کراں گے ساہیوال توں جنے وی ساڈے جناب مہمان، ساریاں دا شکریہ جناب، thank you. اور جناب بھائی جہانزیب جنجوعہ صاحب، چودھری افضل جٹ صاحب، حکیم تنویر صاحب، بہت شکریہ۔ جی، میچ دے آغاز توں پہلاں سب دوستاں دے اگے اک ریکویسٹ اے، ترلا اے، سمجھدار لوکاں دے اگے، پڑھے لکھے لوکاں دے اگے، خاندانی لوکاں دے اگے۔ اور سمجھدار لوک یقیناً اعلان دی اہمیت اوہناں واسطے ہوندی اے جیہڑے اپنے آپ نوں باشعور سمجھدے نیں۔ اور جیہڑی رسی لائی اے، کوئی بہت مضبوط تے سیسہ پلائی دی کندھ نہیں ہیگی۔ ایہہ صرف نشانی اے عقل منداں واسطے، پڑھے لکھے لوکاں واسطے کہ آپاں کبڈی انجوائے کرنی اے، نہ کہ آپاں رسی توں اگے جان دی کوشش کرنی اے۔ مہربانی کریا جے، کوئی بندہ رسی توں اگے نہ آوے، اللہ تہاڈا بھلا کرے۔ اور اک ہور ضروری اعلان اس توں وی زیادہ کہ اسیں ویہندے پئے آں کہ بزرگاں دی کافی تعداد کبڈی ویکھن واسطے آئی اے، سفید داڑھیاں، بگیاں پگاں بدھیاں ہوئیاں۔ میں ہر میچ تے کہندا ہوندا، ایہناں نے کبڈی کی ویکھنی آ، ایہہ تے اسیساں دین واسطے آؤندے نیں، دعاواں دین واسطے۔ تے بزرگاں نوں کبڈی سکون نال کھلو کے ویکھن دیا جے، دھکا مار کے اگے جان دی کوشش نہ کریو۔ بہت مہربانی اے، کبڈی بہت زبردست ہوئے گی انشاءاللہ۔ انشاءاللہ پاکستان دے سارے سپر سٹار کبڈی کھڈاری تھوڑی دیر تک میدان چ آ رہے نیں۔ میں امید کردا کہ دوست تعاون کرن گے میلہ کمیٹی دے نال، ساڈے اعلان دے نال، اور رسی توں اگے نہیں آؤن گے۔ اگر انتظامات چنگے لگے نیں، میری آواز تہاڈے کناں تک جا رہی اے، پنجابی سمجھدے او اور کبڈی نال محبت کردے او، اس مٹی نال پیار کردے او، تے اک واری تاڑیاں مارو انتظامات دیاں، فیر ٹیماں نوں آواز ماریے۔ بہت شکریہ۔ تسیں وی بھا ماردے، موٹر سائیکل سب توں اگے لیا کے لائے، تاڑیاں مارن والی تے پچھے جانے آ۔ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب تعظیم سلطان۔ اتے گونگیاں وانگر تھوتھیاں گلاں۔ دھوناں اچیاں کر کر پھردے۔ موت جدوں آ جاوے، پکے بیراں وانگر کردے۔ تے اک توں اک ودھ سورما ایس دھرتی تے آیا، نہ کسے دی ہے نشانی، نہ کسے دا سایہ۔ تے نیویاں ہو کے نیویں پا کے پورے کرو دیہاڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے، کیونکہ دن وی مٹی، رات وی مٹی، میری اچی ذات وی مٹی، تے مٹی اندر مٹی ہونا، ساڈی فیر اوقات وی مٹی۔ مٹی اندر مٹی ہونا، ساڈی فیر اوقات وی مٹی۔ اور ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ اور دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اور انتہائی شکریے دے نال سلام پیش کردے آں سارے چک نمبر 47 گاہبے کھتراواں دے وسن والیاں نوں، جیہڑے ہر سال اپنے پنڈ دے سالانہ میلے تے میراں کبڈی انٹرنیشنل میچ ترتیب دیندے نیں۔ بہت بہت شکریہ ادا کردے سارے پنڈ واسیاں دا، جیہڑے جوڑدے موڈھے نال موڈھا۔ خصوصی طور تے ساڈا بائی انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا پوری تے جتھے جتھے کبڈی گئی، اوتھے اوتھے کھتراواں دا ناں لے کے گیا۔ انٹرنیشنل کبڈی کھڈاری مطلوب احمد مطلوبہ، مالک بہت ساریاں عزتاں دے نال نوازے۔ نال نال میرا بھائی ساجد، رانا ساجد گھوڑا، پاکستان آرمی، علاقے دی کبڈی پروموٹ کرن دے وچ اس نوجوان نے بہت ہمت ماری، بہت شکریہ۔ اور انٹرنیشنل کبڈی کھڈاری، ایشین سٹائل دے وچ شاید ہی اینے تمغے، اینے میڈل کسے ہور دے حصے چ آئے ہون انٹرنیشنل لیول دے، جنے مقصود احمد دے نال حصے آئے نیں۔ مالک سلامت رکھے مقصود احمد اور ندیم سجاد ساڈا بھائی اور سارے پنڈ دا بہت بہت شکریہ، بہت مہربانی۔ تھوڑی دیر توں بعد اک بہت وڈی ٹکر، اک بہت وڈا مقابلہ کہ ہن ہونا جوڑ کبڈی دا، نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ کی موج بہاراں ہوندیاں نیں، وئی جتاں تے ہاراں ہوندیاں نیں۔ ایہہ گل ہے ساڈیاں بختاں دی، ایہہ دھرتی صوفیاں بھگتاں دی۔ ایتھے دلے، مرزے، رانجھے نیں، ایہہ دیس پنجاب دے سانجھے نیں۔ نالے نانک تے بلھا وسدے نیں، ایتھے دکھڑے کھڑ کھڑ ہسدے نیں۔ اج ہونا جوڑ کبڈی دا، نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ اور کبڈی دے نال نال علاقے دا کی، دنیا دا سپر سٹار کبڈی کھڈاری، لالے ریاض دے شیر پتر علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، سٹائلش کمبوہ نوں اچیچا طور تے میاں برادران 531 والے میاں ولوں، اچیچا طور تے میاں غلام مرتضیٰ صاحب، میاں محمد اشفاق صاحب، مسقط والے شہزادیاں ولوں، اچیچا طور تے ساڈا بھائی شہباز اور باجے خان۔ اور شہباز عرف باجے خان ساڈا بھائی، اس ویر دی سنگت دے نال علی ظفر کمبوہ نوں ہونڈا 125 موٹر سائیکل نال سنمان کیتا جائے گا۔ بڑے مان دی گل اے کہ پنجابیاں دے اس کھیڈ دے وچ وی نوجواناں نال محبت کیتی جا رہی، موٹر سائیکلاں دتیاں جا رہیاں، گڈیاں دتیاں جا رہیاں، ٹریکٹر دتے جا رہے نیں اور بہت سارے انعامات نال نوازیا جا رہیا نوجوان کھڈاریاں نوں۔ مالک اس پنجاب نوں سلامت رکھے۔ مالک اس مٹی نوں سلامت رکھے۔ میں اگے گل کردا پیا ساں کہ بزرگاں دی تعداد کافی اے، سفید داڑھیاں والے، بگیاں پگاں والے۔ ایہناں بابیاں نوں سلام آ کہ کبڈی ویکھن واسطے آئے نیں۔ پر بابا جی، اک وقت بدل گیا، تبدیلی آ گئی اے کائنات دے وچ۔ اوہ پر کہندے نیں کہ نہ رہے اوہ زمانے منج دے، نہ دِسن کتے دھوتیاں کونج دے، نہ تکلا نہ چرخہ رہیا، نہ مکھن نہ ٹکر بیہا، نہ بنیرے تے کاں ہن بولے، نہ سردل تے گھیو کوئی ڈولے، نہ کوئی دہیاں مل مل نہاوے، نہ کوئی روہ وچ لسی پاوے، تے نہ چاٹی نہ رہی مدھانی، نہ ٹنڈاں وچ چھلکے پانی، نہ گاٹی نہ جھوٹے رہے، نہ پھلیاں تے جٹی بہے، نہ لڈو نہ رہے مکھانے، یاد آؤندے نیں وقت پرانے، نہ لڈو نہ رہے مکھانے، یاد آؤندے نیں وقت پرانے۔ تبدیلی کائنات دا حصہ بابا جی، پر کہندے اک تھاں بیتے سمیں سہانے، چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ تے مسی روٹی، گڑ دے چول، ساگ سرھوں دیاں گندلاں دا، دیسی گھیو تے دیسی کھانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ اور بہت شکریہ ادا کردے ساڈے میڈیا دا، جیہڑے یوٹیوب راہیں، سوشل میڈیا راہیں کبڈی نوں پروموٹ کردے پئے نیں ساڈے سب چینلز۔ بہت بہت تھینکس اے جی۔ فور you news Qasim ویر جی، بہت بہت شکریہ۔ سپورٹس نواں لاہور، بہت بہت شکریہ۔ اور بہت شکریہ ادا کردے DSL 1 Nankana صاحب اور TSL 1 ساڈا یوٹیوب چینل، سو تھینکس ننکانہ صاحب، ساڈا یوٹیوب کبڈی چینل اور ورلڈ کبڈی ساڈا یوٹیوب کبڈی چینل، پنجابی میڈیا اور دیگر جنے وی متر جڑے ہوئے نیں، ایہناں نوں سلام پیش کردے آں کہ پنجابیت نوں اچا کردے پئے نیں، پنجابیت نوں پروان چڑھا رہے نیں، اس مٹی نال محبت کردے نیں۔ اور بہت بہت شکریہ ادا کردے آں کہ پنڈ دی ٹیم دے کوچ حکیم تنویر صاحب دی محبت دا بہت بہت شکریہ، بھائی اعظم صاحب بہت شکریہ، بھائی افضل صاحب بہت بہت شکریہ، اور دیگر جنے وی متر نیں، سارے پنڈ دا بہت بہت تھینکس۔ ٹیماں ذرا گراؤنڈ چ آؤ۔ اور رانا جہانزیب صاحب، شہروز جنجوے دے والد محترم تشریف فرما نیں، جناب دا بہت شکریہ۔ انٹرنیشنل میچ ریفری استاد غلام محمد گامی صاحب، سر بہت بہت شکریہ، بہت مہربانی، سو تھینکس۔ اور جنے وی متر، عدنان باٹھ ویر بہت بہت شکریہ، جنے وی متر کبڈی ویکھن واسطے آئے، سب دا بہت شکریہ۔ استاد سلیم صاحب، استاد سلیم سندھی صاحب نظر آ رہے نیں سر، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ اور دیگر جنے وی متر کبڈی ویکھن واسطے آئے نیں، بہت شکریہ۔ اور لالا محمد ریاض کمبوہ صاحب، جابر کمبوہ، علی ظفر کمبوہ دے والد محترم، ایہناں دا بہت بہت تھینکس، بہت شکریہ۔ اور جنے وی متر کبڈی ویکھن واسطے آئے، سب دا بہت شکریہ۔ تھوڑی دیر توں بعد مائیک والا میرے لاگے رہوے۔ چل، سدھا کر مائیک۔ کوئی رولا نہ بنایو، ہولے ہولے لگے۔ ٹیماں دا اعلان کر، اوہناں کہا جے نہیں آؤنا بھائی، فیر اسیں چل جائیے۔ بھائی اعظم صاحب، تسیں زیادتی ویسے، تسیں ویسے بھرا جو اپنے، اللہ تہانوں سلامت رکھے۔ بہت شکریہ اعظم صاحب، اللہ تہانوں سلامت رکھے۔ اور میرے انتہائی محترم رانا محمد اعظم صاحب، میرے بھائی ولوں اچیچا طور تے کیش انعام۔ بہت شکریہ رانا اعظم صاحب۔ اچھا یار، کوچز دے اگے اعلان اے میرا، ٹیماں دے اگے۔ میں اگے وی اعلان آپاں کیتا، جا کے وی آئے آں۔ اگر 5 منٹ، 7 منٹ تک ٹیماں ہوندیاں تے ٹھیک آ، نہیں تے فیر رہن دیو، فیر دن ڈب جاندا، ٹائم بہت تھوڑا ہوندا۔ ایتھے گراؤنڈ چ آ کے تیل، بام، گریس دی کوئی گنجائش نہیں ہیگی۔ ریفری دے فیصلے نوں کوئی چیلنج نہیں کسے قسم دا۔ فیئر کبڈی ہوئے گی، صاف ستھری کبڈی ہوئے گی، رولز دے مطابق کبڈی ہوئے گی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ پہلی کبڈی غالباً 1.5 پوائنٹ دی ہوئے گی اور 40-40 ریڈاں ایہہ چلدیاں پئیاں۔ باقی مزید فیصلہ کمیٹی، انتظامیہ کمیٹی دا فیصلہ ہوئے گا کہ پہلے ہاف دے وچ 40 کبڈیاں پین گیاں، 20 اودھروں، 20 ایدھروں، ہاف سماں ہوئے گا۔ اس توں بعد دوجے ہاف چ فیر 20-20 کبڈیاں۔ فیر جیہنوں دوے مولا۔ حافظ فریاد عطاری کبڈی کلب بمقابلہ نصیر احمد جٹ شیرا قادرآباد کبڈی کلب۔ پٹاکے پین گے میدان دے وچ کہ کون کرے گا دلے دی یاد تازہ، تے احمد کھرل دے وانگ دلیر کیہڑا۔ پتہ لگ جو وچ میدان یارو، اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا۔ اور میاں محمد رضوان صاحب، ساڈے اوورسیز پاکستانی میاں محمد رضوان صاحب ساؤتھ افریقہ توں نال نال نیں، ایہناں دا بہت بہت تھینکس آ، بہت بہت شکریہ۔ ساؤتھ افریقہ بہہ کے کبڈی دا نظارہ کردے پئے نیں، پردیسیاں نوں سلام اے۔ چوہدری محمد یوسف چٹھہ صاحب، چٹھہ الیکٹرانکس، ایہہ ساؤتھ افریقہ بہہ کے کبڈی دا لطف لیندے پئے نیں، کبڈی دا مزہ لیندے پئے نیں چوہدری محمد یوسف چٹھہ صاحب، سو تھینکس۔ اور دیگر جنے وی متر دیساں ودیساں چ بہہ کے اس ٹائم یوٹیوب چینلز دے نال نال نیں۔ نیں، سب دا بہت بہت شکریہ۔ TSL 1، بہت شکریہ، so thanks, love you very very much. Punjabi میڈیا، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ ننکانہ صاحب، بہت شکریہ۔ ورلڈ کبڈی، بہت شکریہ۔ 4U news, بہت بہت تھینکس۔ اور سپورٹس نواں لاہور، اک واری فیر شکریہ ادا کراں گے۔ زندہ باد۔ ٹیماں آؤ جی گراؤنڈ دے وچ، بہت شکریہ۔ جی۔ جی آؤ جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں آ جاؤ بئی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، مہربانی کرنی آ۔ قادر آباد کبڈی کلب اور حافظ فیاض تاری کبڈی کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ۔ ٹیماں ذرا جلد توں جلد ریڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی، کیونکہ اج جناب سانھ بھڑنے آ دوناں سائیڈاں تے۔ انشاءاللہ کبڈی دے سپر ڈوپر سٹار کھڈاری آؤنے آ۔ اک سائیڈ تے قادر آباد کبڈی کلب، جناب استاد نصیر شیرا جٹ، وڈا کوچ اے، اور دوجی سائیڈ تے حافظ فریاد تاری صاحب جناب، اور بھائی سکندر صاحب، ویلکم جناب۔ پنجابی لہر جناب، اوہ وی پج گئے آ، ویلکم، ست بسم اللہ جی۔ اور جناب رانا ریاض احمد صاحب، چک نمبر 78، 4L Sahiwal توں کبڈی نال محبت کرن والے جی نیں۔ ایہناں دے نال ایہناں دے جنے وی متر بیلی آئے نیں، سب نوں اک واری جی آیاں نوں، خوش آمدید۔ رانا ریاض احمد صاحب، سو تھینکس۔ اور سپورٹس نواں لاہور یوٹیوب چینل۔ اور استاد سلیم صاحب میرا بھائی، اور ایہناں ویراں نوں سلام آ جیہڑے کبڈی نوں پروموٹ کردے پئے نیں۔ اتفاق کبڈی کمیٹی، سمندری کبڈی کمیٹی دے جنے وی ممبران نیں، جیہڑے نوجوان گبھروآں نوں، یوتھ نوں ایہہ موقع فراہم کردے پئے نیں، کبڈی گراؤنڈ آباد کردے پئے نیں۔ بہت بہت شکریہ جناب دلبر جٹ صاحب، رانا اعجاز صاحب، رانا محمد اویس صاحب، ساہیوال توں ملک محمد رفیق صاحب، سر بہت بہت شکریہ، جی آیاں نوں، خوش آمدید۔ رانا امجد صاحب، بہت شکریہ، صدقے۔ اور کہندے نیں کہ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، مہر عثمان اشرف ویر نے اک بڑا ودھیا قدم چکیا فیر کبڈی واسطے کہ باقاعدہ طور تے اپنا اک مونگی منگلے ہیڈ آفس بنایا، جیہنوں آپاں کہواں گے سپورٹس نواں لاہور ہیڈ آفس۔ اوہدی انشاءاللہ جلد اوپننگ ہوئے گی۔ بگ سپانسر، بگ پروموٹر حاجی لیاقت صاحب آف سعودیہ، نال نال حاجی شاہ صاحب آف سعودیہ، نال نال انٹرنیشنل کبڈی کھڈاری بلال جٹ اور نال نال کوچ عتیق ورک، سانجھا پنجاب کبڈی کلب کوچ، عتیق ورک کبڈی کلب کوچ۔ انشاءاللہ کہندے جلدی ساڈے آفس دی اوپننگ ہوئے گی۔ ایہناں پروموٹر نوں سلام آ اور مہر عثمان اشرف دا انشاءاللہ وڈا سنمان ہوئے گا، سپیشل طور تے تاریخی سنمان ہوئے گا، جیہڑا پاکستان دے وچ چینل دا پہلی دفعہ ہوئے گا۔ تاریخی سنمان ہوئے گا۔ سپورٹس نواں لاہور یوٹیوب چینل زندہ باد۔ جی زندہ باد۔ دوستاں، پتر ایتھے کھلووو نا، مہربانی کریو، کیمرہ والیو، آہ نہ فاؤل نہ کریو یار، ویلا زیادتی، ایتھوں ٹولی بن جانی اے۔ میچ گل ہو جائے گا، مہربانی نہ کریو یار، اللہ تیرا بھلا کرے۔ ایہہ بندے سمجھ چل گئے پراں نوں۔ مالک تینوں خوش رکھے، زندہ باد جی۔ بہت شکریہ۔ اودھر تھوڑی دیر تک ساڈے مہمان خصوصی، سٹیج دی بن کے رونق، چوہدری محمد شہباز بابر MNA، Chaudhry محمد اسلم گجر اور نال نال ساڈے بھائی میاں محمد اشفاق صاحب مسقط، میاں غلام مرتضیٰ صاحب چک نمبر 531 مسقط والے شہزادے، چوہدری نصراللہ ڈھلوں، وقار وقاص پیٹرولیم، سمندری گوجرہ روڈ، نال نال حاجی محمد شوکت سندھو صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی، سو thanks, welcome, بخیر راغلے۔ آ گیا میرا بھائی چوہدری نصراللہ ڈھلوں، ست بسم اللہ۔ کہ تسیں آئے میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاں دل پیا بھنگڑے پاؤندا اے، ہن ڈھول خوشی دے وج گئے نیں۔ چوہدری نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو صاحب اور چوہدری محمد جاوید ڈھلوں، مطلوب احمد مطلوبہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، اپنے ویراں دا چاء کردا پیا، چیج کردا پیا، حاجی شوکت علی سندھو صاحب صدقے۔ زندہ باد جی۔ زندہ باد۔ صدقے چوہدری جاوید ڈھلوں صاحب سر، بہت شکریہ، جی آیاں نوں، ویلکم۔ اور شہزاد حنیف ڈھلوں، انٹرنیشنل کبڈی کھڈاری، بہت شکریہ۔ اور 24 والے شہزادے، چک نمبر 224، چوہدری جاوید ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، وقار، وقاص پیٹرولیم، گوجرہ سمندری روڈ، چوہدری نصراللہ ڈھلوں، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ اک واری فیر سارے پنڈ واسیاں ولوں، میرے بھائی رانے ساجد گھوڑے ولوں جی آیاں نوں، مطلوب احمد مطلوبے ولوں جی آیاں نوں، اور ساڈے پنڈ کھترانواں ولوں خوش آمدید، ویلکم، بخیر راغلے، صدقے حاجی شوکت علی سندھو صاحب۔ ٹیماں گراؤنڈ چ آ جاؤ سر، سر ٹیماں لیاؤ گراؤنڈ چ۔ حکیم نعیم صاحب، تہاڈا وی بہت شکریہ۔ حکیم تنویر صاحب، کوچ 47 کھترانواں، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ صدقے، جگہ سٹیج دی خالی کر دیو سر، بہت شکریہ۔ ٹیماں نوں ماریے واج، کبڈی دا کریے آغاز، زندہ باد جی۔ جی، آؤ جی، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، بہت شکریہ۔ بہت شکریہ۔ اور جناب ساڈے گراؤنڈ دے وچ جناب ساڈے اس میچ نوں سپروائز کرن گے ساڈے میچ ریفری جناب ایہہ بھائی آصف صاحب اور انٹرنیشنل میچ ریفری جناب استاد محترم استاد غلام محمد گامی صاحب اور جناب بھائی عدنان باٹھ اور پی ٹی قاسم صاحب، استاد محترم پی ٹی قاسم صاحب۔ انشاءاللہ ایہہ جناب چوہوں ساڈے اج دے جناب میچ ریفری ہون گے، سپروائز کرن گے جناب اج دے ساڈے اس کبڈی ٹاکرے نوں انشاءاللہ ریف کرن گے۔ اور ٹیماں بھائی جلد توں جلد گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ٹیماں، ٹیماں، ٹیماں جلد توں جلد ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت شکریہ۔ اور ساڈی سٹیج دے اپر جناب تشریف فرما نیں، جناب تشریف لے کے آئے تے ساڈے چیچے پروہنے جناب چوہدری حاجی شوکت علی سندھو صاحب، جناب موسٹ welcome, ست بسم اللہ۔ علاقے دی منی پرمنی سیاسی سماجی شخصیت، اوہناں دے نال تشریف فرما نیں چوہدری جاوید ڈھلوں صاحب، رئیس اعظم 224 ورپال، اور نال تشریف فرما نیں ساڈے انٹرنیشنل کبڈی پروموٹر جناب ساڈا ویر چوہدری نصراللہ ڈھلوں، یاراں دا یار، بیلیاں دا بیلی، متراں دا متر، چوہدری بلال بندیشے نال وی گوڑھیاں سنگتاں، بی are be kabaddi club the promoter Chaudhry نصراللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب اور چوہدری جاوید ڈھلوں صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ست بسم اللہ۔ اور ابوبکر سندھو صاحب، بہت شکریہ، thank you. آؤ جی ٹیماں، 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 ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ آ جاؤ بھائی، ٹیماں ذرا گراؤنڈ چ آ جان۔ بہت شکریہ، بہت مہربانی۔ وقت کافی ہو گیا۔ کہندے ویلے دی نماز تے کبیلے دیاں ٹکراں، گل ایہہ تے دسی ہے جی وڈیاں مفکراں۔ سمیں دی قدر کرنی چاہیدی اے۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب سٹیج دے اپر تشریف فرما کہ سماں بلوان اے۔ ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ کہندے آ نا کہ سبھناں دی تقدیر ہے ویلا، تے راٹھاں دی جاگیر ہے ویلا، اتے پاؤندا اے جد بھنڈی کدھرے، کردا لیرو لیر ہے ویلا، تے وڈی پگ دا مان کریں نا، پگاں دیندا چیر ہے ویلا۔ ویلے دی کوئی قدر جے جانے، ماپے، مرشد، پیر ہے ویلا۔ سبھناں دی تقدیر ہے ویلا، راٹھاں دی جاگیر ہے ویلا۔ نالے ویلے دی رفتار توں ڈرداں، تکھی اس تلوار توں ڈرداں۔ سمیا تینوں ڈک تے لاں میں، پر تیرے کردار توں ڈرداں۔ سمیا تینوں ڈک تے لاں میں، پر تیرے کردار توں ڈرداں۔ سمیں دی قدر کرنی چاہیدی اے۔ ویلا لنگھیا بالکل ہتھ نہیں آؤندا۔ ٹائم تھوڑا رہ گیا، تھوڑی دیر تک ساڈے مہمان خصوصی مزید اپڑدے پئے نیں اور اج دی جنج دا لاڑا ساڈا بھرا چوہدری نصراللہ ڈھلوں، محبت والا جی، یاراں دا یار، پیار والا جی، حاجی شوکت علی سندھو صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، زندہ باد۔ کی ہو گیا؟ ہلکی لڑائی جی ساڈی ہوئی۔ ویسے ہیلو، بھائی مقصود دا دھیان کرو۔ ویسے لگے، کوئی مسئلہ نہیں ہے۔ بچے باہر، بچے باہر، اک طریقے۔ جی، ایدھر فضل حق گجر نے ساڈا گراؤنڈ جوائن کیتا، ساڈا بھائی آ، اور عبدالواحد رندھاوا، international match referees, love you, زندہ باد۔ استاد غلام محمد گامی صاحب، ویل ڈن، زندہ باد۔ صدقے۔ آ گیا منڈا میدان دے وچ، انٹرنیشنل کبڈی کھڈاری، اترن لگا ٹیم، صدقے، زندہ باد۔ تار لمی کریو سر، تار ڈبل کرو، ڈبل کرنی، ڈبل، ڈبل کر میرا بھرا، میرا بھرا نہیں۔ آ گیا، میں ایتھے جاواں۔ تار، آہ تار چھڈ دے ایتھوں، آہ سٹینڈ چوں کڈھ دے تار۔ جی استاد جی، ٹھیک، ٹھیک آ۔ سکھی تین۔ اوکے استاد جی، اوکے۔ ایدھر۔ اور استاد محمد نعیم بلا ٹیم لے کے اتردا پیا میدان دے وچ۔ ساجد گھوڑا سب توں اگے اگے، رانا حیدر انٹرنیشنل کبڈی کھڈاری، شانی رندھاویا شہزادیا، ویکھیں کوڈی والا ٹیم ایس ٹائم۔ استاد شیرا جٹ قادر آبادیا چیتے لے کے اتریا میدان دے وچ۔ صدقے رانا حیدر، رانا عطا، صدقے عتیق پاوا، ذوالقرنین ڈوگر، رانا مہری، برانڈ مہری آ گیا میدان دے وچ۔ رانا مہری سب توں مگر مگر انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ناں منڈے دا ایس ٹائم علی بڑیچ لاہوریا جٹ، صدقے استاد مراتب علی، کوچ منڈے دا شہباز علی بندیشہ، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ میں کہاں اور بھائی محمد نعیم جٹ قادر آبادیا شیر، استاد نعیم، رانا ساجد گھوڑا شیر لے کے اترے میدان دے وچ۔ شانی رندھاوا ٹوبے والا چیتا، صدقے اور رانے ساجد گھوڑے دا چھندا، پاکستان ایئر فورس دا جے ایف تھنڈر۔ میداناں دی رونق آ کوڈی، ماڑی چنگی نصیباں دی۔ پر سعد اللہ نے جتھے جتھے گیا گراؤنڈ ہسائے نیں، گراؤنڈ راضی کیتا، لوکاں دے دلاں چ گھر کیتے۔ جیو سعد اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم بخیر، راگلے زندہ باد جی۔ اچھا یار بھائی، غصہ نہ کریو میری گل دا۔ ایہہ کہندے نیں کہ کوچ گراؤنڈ چ نہیں رہنے، دو ریفری، ٹائم کیپر، تن ریفری رہنے، باقی بندے ذرا باہر آ جائیے۔ فیر ٹولی ایدھر عتیق شاہد گجر، اتفاق کبڈی کمیٹی والے متر وی اپڑے ہوئے نیں، بہت شکریہ، مالک صحت دیوے، تھوڑا جیہا پرابلم بن گئی سی۔ ایدھرلے بنے ٹیم اتر آئی اک ہور میدان دے وچ، پاکستان دے منے پرمنے کلباں چوں اک کلب، حافظ فریاد عطاری صدقے زندہ باد لے کے اتریا میدان چ ایس ٹائم بصرہ، بصرہ، بصرہ صدقے زندہ باد۔ محمد اویس بصرہ، کاٹھ چک منڈے دا پنڈ، صدقے دے مگر مگر ویہندے پئے ایس ٹائم۔ عمر گجر کینیڈا، دھوڑاں پٹیاں منڈے نے۔ دانا جٹ 203 والا شہزادہ، مگر مگر ویہندے پئے۔ پاکستان دیاں وڈیاں کندھاں چوں اک کندھ، ظفر اقبال چائنی، ظفر اعوان، نیوزی لینڈ گیا، امریکہ دھوڑاں پٹیاں، کینیڈا جھنڈے گڈے۔ اوہدے مگر مگر احمد رضا شرفی، صدقے، صدقے میدان چ اتریا پرنس آف کبڈی، کبڈی دے میداناں دا لالا کبڈی کھڈاری، کبڈی دے عاشقاں دی دھڑکن، میدان چ اترن لگا سٹائلش کمبوہ، پرنس آف کبڈی، صدقے علی ظفر کمبوہ۔ او تاڑیاں تے مارے کری، لالے ریاض کمبوہ دا چیتا پتر، صدقے، صدقے، صدقے کہ پھب گیا کوڈی دا میدان مترو۔ ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں۔ بھٹی، تسیں کی کردے؟ تسیں کمنٹیٹر جو کہ تسیں ہور کم کرنا؟ چھڈ میرا بھائی، تسیں ایدھر اپنا کم کریے یار، تسیں نہ جاؤ اودھر۔ جی لو جی، گراؤنڈ دے وچ۔ ایدھرلے بنے آ گیا لالا جابر کمبوہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، حافظ فریاد عطاری دی کلب دی کردا پیا نمائندگی۔ صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جیو مطلوبیا، جیو ساجد گھوڑیا بھراوا، ایتھے میلہ وڈا کرتا میراں جی کبڈی میلہ۔ چک نمبر 447 کھترانواں۔ ایہہ بندے چادراں والے باہر، پلیز باہر۔ بھا جی باہر آ جاؤ، میں ناں لیا تے بے عزتی ہو جانی، بندے باہر آ جاؤ۔ سر پلیز بندے باہر آ جاؤ۔ بھا جی کوچ رہن، ریفری، کوچ وی باہر آؤنے آ۔ سر کوچ باہر آؤنے آ، ساجد گھوڑا صاحب کہہ رہے، میں نہیں کہہ رہیا۔ تہاڈی مہربانی آ۔ اک اک حافظ فریاد عطاری صاحب، اودھروں بھائی نعیم صاحب رہن گے گراؤنڈ دے وچ، باقی دوستاں نے ریکویسٹ ہے گراؤنڈ خالی کر دیو۔ بہت شکریہ بھائی نعیم، ٹھیک ہے نا؟ جائز گل آ یار، گل تعاون کرنا چاہیدا اینا کو یار، کیہڑی گل آ؟ مہربانی سر، باہر پلیز۔ جی لو جی، ٹیماں گراؤنڈ دے وچ آر پوری آڑ پھاس ہونی، پوری بلے بلے ہونی ہے۔ لگنا پتہ کون جائے گا جت کے۔ حافظ فریاد عطاری کبڈی کلب اور دوجی سائیڈ تے قادر آباد کبڈی کلب۔ جناب آ گئے دوویں ٹاپ they kabaddi کلب میدان دے وچ، پوری آڑ پھاس ہونی ہے۔ ہن لگنا پتہ کہ پھب گیا کوڈی دا میدان مترو، بئی ودھ ودھ گبھرو جوان مترو، تے مکھناں دے نال پت پالے ہوئے نیں، بئی لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ تے پڑ وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، بئی دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ ملک صدیق صاحب، رانا دلبر صاحب، کبڈی دیکھیا جا، رانا ریاض صاحب، 78 4L، Sahiwal والے شہزادے رانا محمد ریاض، صدقے، صدقے، زندہ باد، زندہ باد، حافظ فریاد عطاری صاحب زندہ باد جی۔ اور کہندے نیں کہ دوویں ٹیماں کھیڈ میدان دی رونق۔ ایدھر چھانے ڈوگر دا ویرا، جی۔ ذوالقرنین ڈوگر، صدقے لگنا پتہ۔ اپنا کرسی چاچے نوں لیا دیو تو۔ بھائی اوئے۔ تھرڈ امپائر فیصلہ کر سکدا۔ اس توں علاوہ کوئی بندہ، میں، توں، شاید زید، بکر، کوئی بندہ۔ آپاں دیکھے داں۔ جابر۔ کراؤ۔ صدقے۔ لو جی، ایہہ دوویں کوچ کول کھلوتے نیں۔ ریفری صاحبان، میری گل غور نال سن لیو۔ اللہ نوں حاضر ناظر جان کے اپنی عقل دے مطابق تہاڈا فیصلہ آخری فیصلہ ہوئے گا انشاءاللہ۔ تہاڈے فیصلے نوں کپائی شیرے کہندے میچ نہیں روکنا، حافظہ، میچ نہیں روکنا۔ جو ریفری نے کہہ تا قبول کرنا۔ ریفری دی گل نوں کوئی کسے قسم the challenge نہیں۔ ساجد گھوڑے بھرا نے وی اوہی گل کیتی، اگر کوئی ریفری نہیں وارے تاں ہنے دس دیو۔ نیاں لینا نیاں لے لو، لیکن ریفری صاحب دی گل نوں کوئی چیلنج نہیں جو۔ زندہ باد۔ اپنی عقل دے مطابق اللہ نوں حاضر ناظر جان کے جیہڑا فیصلہ دین گے، اوہی فیصلہ۔ گراؤنڈ خالی کر دیو سر۔ اگر کسے ٹیم نال کوچ ودھ ہویا تاں اوہدے خلاف نمبر جانا جو۔ ایہہ ہنے گل کہہ تی، گل مذاق دی گل نہیں، پکی گل جو۔ ریفری صاحب، ٹاس کرو بسم اللہ پڑھ کے۔ جابر کمبوہ، السلام علیکم۔ تیرے بہت پینیاں تیرے۔ اور کہندے نیں کہ ٹیماں دوویں کھیڈ میدان دی رونق۔ ایدھر پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ۔ ایدھر مہری جوڑا وی آیا، واہ بھئی واہ۔ ٹھیک ہے سر جی۔ اور کہندے نیں کہ احمد رضا شرفی، حافظ آبادیا چیتا، ذوالقرنین ڈوگر، چھانے ڈوگر دا ویرا، چھانا ڈوگر کینیڈا والا، اوہدا وڈا ویرا ذوالقرنین ڈوگر، راجپوت پتر رانا حیدر میدان دے وچ، رانا مہری 40 والا، علی جٹ، صدقے مطلوب علی مطلوبہ۔ اتے کامران ڈھینڈسا جٹ 75 لوکے، گرو منڈے دا نواز باجا، ایدھر علی وڑائچ لاہوریا، صدقے، صدقے۔ دنیا دیاں وڈیاں ملاں چ منڈا اپنا ناں لکھا گیا گبھرو دے۔ مالک ایہنوں سلامت رکھے، ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ جیو علی وڑائچ، صدقے علی ظفر کمبوہ۔ اودھرلے بنے ویہنے پئے ایس ٹائم میدان دے وچ صدقے۔ ایس ٹائم اک واری فیر گجراں دا پتر، منڈی بہاؤالدین والا چیتا۔ قیصر گجر سیویا، صدقے، صدقے جیو قیصر گجر۔ کدی گلاں ہوئیاں گجرات دے وچ، کدی ارشد امبرے والے دیاں گلاں ہوئیاں۔ اج گرو منڈے دا کبڈی ویہندا پیا۔ ارشد وڑائچ امبرے والا، پاکستان واپڈا، سابق انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدا شندا منڈا قیصر سیویا۔ اودھرلے بنے پاوا، پاوا، پنڈ 322 جی میں شہزادہ، ضلع ٹوبہ ٹیک سنگھ، جتھے پیدا ہوئے نیں ڈاکٹر ارشد ورگے انٹرنیشنل ریفری، رانا ماجد شہزادے دا پینڈو منڈا، عتیق امبرسریا جٹ، امبرسریا جٹ۔ اودھرلے بنے راجپوت رانا۔ میں فیر ہن کی کراں تیرے پنڈ دا؟ ایدھر ہو جاؤ بھا جی، بھائی سعد اللہ، باہر آؤ، تہاڈی مہربانی۔ جا چڑھ گیا میں۔ اچھا میرے بھائی، ایہہ نیکی کریو، جاں ایتھے کھلوو نا سٹیجاں، بہہ جی ایتھے، مہربانی کریو سر، ناراض۔ ایہہ وائلیشن جو، ایہہ فاؤل آ ویسے۔ ایتھے بلکہ اوتھے چل جا، ایتھے چل جا میرے بھراوا، تھلے۔ او مہربانی کرو، کتھے بہہ گئے؟ بھائی سعد اللہ، ایتھے کھاؤ، سٹیج خالی کریے ذرا۔ مطلوب بھائی ذرا کری، ایہہ عتیق شاہد گجر صاحب تہانوں یاد کر رہے نیں، پریزیڈنٹ اتفاق کبڈی کمیٹی سمندری، ایہناں نال گل بات کرا جے۔ بھائی سعد اللہ، لالا تنویر کمبوہ، ویلکم، پخیر راغلے، جی آیاں نوں لالا تنویر کمبوہ، بہت شکریہ۔ دیگر جنے وی متر رلدے پئے نیں، میدان ویکھو، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، طبیعتاں تے خوش ہو گئیاں گبھرو ویکھ کے اج۔ اج پاکستان دے سٹار کبڈی کھڈاری جاوید ڈھلوں صاحب، بہت بہت شکریہ۔ اور حاجی شوکت علی سندھو صاحب، تحصیل سمندری دے وچ جدوں وی کتے میلے پھبے، ایہناں نوں کال گئی نا، لبیک آکھیا۔ تہاڈی محبت دا بہت بہت شکریہ۔ وقاص وقار پیٹرولیم، سمندری گوجرہ روڈ، بہت تھینکس، بہت شکریہ۔ جی آیاں نوں، ویلکم، پخیر راغلے، زندہ باد جی۔ اور جی بھائی عتیق، ہاں جی۔ آہ جگہ غلط ہو گئی ہے۔ ٹیماں گراؤنڈ دے وچ اور میچ ہن جلد توں جلد استاد جی سٹارٹ کر دیو۔ میچ آپاں جلد توں جلد سٹارٹ کرنا۔ استاد غلام محمد گامی صاحب، انٹرنیشنل میچ ریفری چوہدری فضل حق گجر، انٹرنیشنل میچ ریفری استاد عبدالواحد رندھاوا۔ ایہہ جناب ساڈے جناب انٹرنیشنل میچ ریفریاں دے نال جناب جونیئر جنے وی ساڈے آفیشلز جناب بھائی عدنان باٹھ، ایہہ وی جناب فضل حق گجر صاحب دے شاگرد نیں۔ سر، اور ایہہ گراؤنڈ چ منڈے کیوں وڑدے پئے یار؟ بھائی کوٹ والے، تسیں میلہ مالک جے مینوں پتہ، لیکن گراؤنڈ چ نہیں وڑنا۔ ایہہ مہربانی تہاڈی۔ گراؤنڈ چ نہیں جانا، اندر نہ بھائی بندے آؤن دو۔ ایہہ گیٹ دی سیکیورٹی سخت کرو، کوئی بندے اندر نہ آؤن دو۔ ایہہ بندے زیادہ آ گئے اندر، بندے فاؤل کر گئے یار۔ ایہہ زیادتی، اینے انتظامات ویکھ کے فیر وی لوک، ایڈا وادھا نہ کرو کبڈی نال، کوئی گل نہیں۔ ایتھے کھلون دی تک ای نہیں بندی سٹیج دے اگے یار، ایہہ کیہڑا گل آ؟ آہ پھٹے توں ٹھانہہ لہو بندے، آہ پھٹے ٹپ ٹپ کے آؤن، ٹھانہہ اترو۔ بھائی، آہ پھٹے ٹپ کے، بندہ بن جا، تینوں میں کہہ تی گل، لگی سمجھ؟ جا چل جا میرا بچہ۔ بہت شکریہ۔ اور تھوڑی دیر تک ساڈے معزز مہمان، مہمان خصوصی چوہدری محمد قیصر ایڈووکیٹ صاحب، گیلانی میرج ہال گوجرہ، انشاءاللہ ساڈی سٹیج دی بندے پئے رونق، اور میاں مزمل حسین صاحب، مزمل ٹائل گوجرہ، تھوڑی دیر تک سٹیج دی بن کے رونق۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، صدقے۔ ہاں جی، اور کبڈی دا میدان گیا جو پھب، پرنس آف کبڈی، لالا علی ظفر کمبوہ، جابر کمبوہ دا ویرا، چاچے ریاض کمبوہ دا پت، پنڈ 45 اڈا۔ اج جھوٹا موٹر سائیکل ملنا بھائی، میاں بردرز 531 والے، میاں غلام مرتضیٰ اور میاں اشفاق صاحب آف مسقط اور شہباز باجے خان صاحب، تاج محل سویٹس اڈا 45۔ بھائی، ایہناں دیاں محبتاں، اج جھوٹا موٹر سائیکل ملنا بھائی لالے علی ظفر کمبوہ نوں۔ اچھا بھائی، ایہہ کاپی والا بندہ میرے کول ایتھے آ جائے۔ سر، باقی بندے تے باہر آؤ نا بھائی۔ سر، میں کسے نوں کہیا تے ماریا۔ بھائی جھولے والیا، بھائی کیمرہ مین، ٹولی ختم کریں ایتھوں۔ سر، ٹولے پئی آ، بندے کاہنوں بہہ گئے نیں وچ گراؤنڈ دے، کٹاں والے بندے؟ سر، فاؤل آ بھائی، نہیں میں کئی بندیاں نوں۔ حافظ صاحب، بندیاں نوں کہہ دیو تسیں وی اپنیاں نوں، باقی بندے باہر چل جان۔ حافظ فریاد صاحب، تسیں ایہہ بندیاں نوں کہہ دیو، باقی جنہاں کٹاں کیتیاں باہر چل جان۔ بہت شکریہ بھائی نعیم رانا، مہربانی۔ ساجد گھوڑے بھرا، تیری ٹیم نال بندے بہتے ای۔ مہربانی آ۔ عتیق امبرسریا، شرٹ لاہ دے یا باہر چل جا، یا شرٹ لاہ دے یا باہر چل جا۔ او پتر آ جا میرے بچے، باہر آ جا۔ ایتھے نہیں کھلونا، نہ کھلو یار۔ میں تینوں کہی جانا واں، تیری وی بے عزتی تے میری وی بے عزتی۔ توں باہر ای چل جا، توں بہتر اے۔ جا چل جا۔ تیری تے حساب دی اے، فیر میری کیا ہو جاندی اے؟ ایدھر آ جا۔ آ جا میرا، باہر نوں آ میرے ببر شیرا، نہ ایداں کر۔ ویکھ لا تینوں فاؤل کرن ڈیا، خدا دی قسم اے، توں آ جا باہر۔ اپنا بھرا، فیر کیہڑی گل اے، میرے کول کرسی تے آوے یار۔ لو جی، کبڈی دا آغاز۔ وڈا کھیڈ میلہ میراں جی کبڈی کپ دا ہون لگا جو آغاز۔ دوواں بنے گبھرو پاکستان دے منے پرمنے نام، ندیم سجاد نے کیتا رب سچے نوں یاد۔ کامران ڈھینڈسا جٹ نکلیا باہر، نکلیا ایس ٹائم ظفر اقبال چائنی، احمد رضا شرفی، چوہاں ویراں دی چین، صدقے علی جٹ میدان دے وچ اترن واسطے تیار بر تیار۔ دوجے بنے یاف لین پاکستان دے منے پرمنے نام علی وڑیچ لاہوریا، ذوالقرنین ڈوگر، سرداراں دا پت، پاکستان ایئر فورس دا واسطہ، انٹرنیشنل کبڈی کھڈاری نکلیا باہر جاف لین واسطے۔ گبھرو زندہ باد، زندہ باد، زندہ باد۔ عتیق جٹ امبرسریا، 322 جی میں شہزادہ نبیل بندیشہ بالکل تیار بر تیار، ریڈ لگی جو پین۔ کبڈی دا ہون لگا آغاز۔ اگر پنجابی ہو تے تاڑی مارو اک واری کوڈی شروع، بسم اللہ پڑھ کے۔ اور میاں غلام مرتضیٰ صاحب مسقط، میاں محمد اشفاق صاحب، شہباز باجے خان دے بھرا، تاج محل سویٹ شاپ والیاں دے ویر، میاں محمد اشفاق صاحب، میاں غلام مرتضیٰ صاحب، ست بسم اللہ، شہباز خان باجے خان میرا بھرا، ایدھر وجدا پیا ڈھول، زندہ باد، زندہ باد شہباز اور باجے خان، میاں محمد اشفاق مسقط، میاں غلام مرتضیٰ چک نمبر 531، ساڈے بھرا نصراللہ ڈھلوں نال ملاقاتاں، حاجی شوکت علی سندھو نال ملاقاتاں، صدقے، صدقے، زندہ باد۔ ڈھول بند، ڈھول سارا۔ نمبر والا، نمبر والا بندہ۔ ڈھول بند، ڈھول بند، ڈھول بند کر دیو، ڈھول بند کر دیو، بہت شکریہ۔ نمبر والا بندہ کتھے آ؟ عظیم، ایتھے بیٹھ جا، ببر شیر۔ عظیم، ایتھے بیٹھ جا۔ ٹھیک سر جی، ٹھیک، ٹھیک۔ آ بھائی، وڈے بھائی کیمرے آنے سر، مہربانی۔ کھلوتا تے لمے نال پا لے، میں ایتھے کھلونا نہیں۔ بھائی جی، ایہہ تن بندے چٹے کپڑیے وادھو پھرن ڈئے نیں، اوہناں دی مہربانی جے آپے آ جان گے باہر کتے، مہربانی آ۔ او بھائی چادراں دیاں بکلاں مار کے گراؤنڈ چ بہہ گئے نیں، ایہہ فاؤل جو اونج۔ اونج مرضی تسیں اپنی کرے، تسیں کوچ جو، ماشاءاللہ تہاڈی گل بہت آ، لیکن ہے وادھا جو اے۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے رانا عطا۔ پنڈ 40 چک منڈے دا، نکلیا باہر پرنس آف کبڈی، صدقے اوہدے سربجیت سنگھ سبھا تے ہاڑا۔ منڈے تے مان کردا پورا بلال اسلم گل۔ نمبر گیا رانے اتے دے کھاتے، نمبر رانے اتے دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے آصف بسرے دا پتر، کاٹھ چک منڈے دا پنڈ، گرو منڈے دا شہباز آ، فریاد اتاری ڈوگر۔ بسرا، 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 بسرا۔ پوائنٹ اک واری فیر بسرے دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا بالکل تر بر تیار کرائے گا۔ بلے بلے دیکھنا پینا کہ میراں کبڈی کلب دیاں، حافظ فریاد اتاری کبڈی کلب دیاں چار توپاں۔ چل پئی پے گئی کبڈی۔ اک کنی آ گیا پرنس آف کبڈی جابر کمبوہ دا ویرا، دوسری کنی آ گیا ندیم سجاد راول، بدکارے احمد رضا شرفی، حافظ آباد دیاں چیتاں صدقے۔ او لگ گیا علی ظفر اقبال چینی اعوان، پیر محلیا چینی، صدقے لک تے باہواں چاڑھ گیا منڈا، گٹ کر گیا پکے جیو صدقے۔ صدقے ایویں نہیں سبھا تے ہاڑا منڈے دے، ایہہ پیار کردا، لاڈ کردا صدقے۔ صدقے زندہ باد جی۔ چودھری میاں محمد اشفاق صاحب کبڈی دیکھیا جے، میاں غلام مرتضیٰ صاحب سر کبڈی دیکھیو، سیویے والا گجر، قیصر گجر، ہاں جی۔ منڈی بہاؤالدین۔ چل وی آ گیا قیصر گجر، چل وی گجرا، اودھر مہری کھڑا، ذوالقرنین ڈوگر کھڑا، علی لاہوریا کھڑا، تیغ بھاوا کھڑا۔ آؤ دیکھاں گے، آؤ دیکھاں گے ادھرلے بنے ٹیکنیکل طریقے نال چودھری فضل گجر صاحب دی وسل۔ ہاں جی، جو ریفری نے کہہ تا، اوہی فیصلہ مننا۔ سٹیج تے میاں غلام مرتضیٰ، فخر 531، استاد شہباز باجے خان، تاج محل سویٹس والے سٹیج تے تشریف فرما نیں اور نال نال چودھری نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو صاحب، بہت شکریہ۔ اور کوئی ٹیکنیکل پرابلم چلدی پئی اے، فضلیا گجر دا اشارہ، نمبر جاف لین دے کھاتے۔ ادھر ٹیکنیکل مسئلہ بندا پیا کوئی۔ ہاں جی سر، امریکہ توں آ۔ اور چودھری محمد صادق کمبوہ صاحب یو کے توں چیچا طور تے رلت کیتی، جلیانوالے والے شہزادے چودھری صادق کمبوہ صاحب سر، بہت شکریہ، ویلکم، بخیر راغلے، زندہ باد۔ اور نال نال میاں صاحب دا بہت شکریہ، صادق کمبوہ جی، ویلکم، بخیر راغلے، جی آیاں نوں، خوش آمدید۔ اور جناب ولوں نوجوان کھڈاریاں واسطے چیچا طور تے انعامات دیاں بارشاں۔ ادھر کبڈی سر، ایہہ بندے زیادہ کھلو گئے آں آپاں، ایتھے مہمان ڈسٹرب ہو رہے نیں، پلیئر وی کسے نوں آؤنا پینا۔ ایہہ مہربانی کرنی آپاں یار۔ میں چاہندا کہ پلیئر وی سٹیج ول آؤن، پلیئراں دی سیوا کرنی چاہندے نیں بندے، لیکن آہ دیوار کم خراب کردی پئی آ۔ بھائی تلونڈی، عتیق کتھے آ؟ اشتیاق بھائی ادھر آ جاؤ۔ حکیم تنویر صاحب، دوستاں نوں ڈکیا، جگہ خالی کرنی اے، میں پلیئراں نوں مال پانی وی لگنا وا، منڈیاں دی سیوا ہونی اے۔ ادھر ہو جاؤ، ثقلین ایتھے رہ پچھے۔ بہت شکریہ۔ کوئی ٹیک نہ بھی نہ سر، میچ نہ روکو، زیادتی نہ کریو۔ آپاں لائیو جا رہے آں، دنیا لائیو میچ ویکھدی پئی آ۔ تگڑے ہو جاؤ، دل وی تگڑے کرو، گردے وی تگڑے کرو، کبڈی وی تگڑی کھیڈو۔ مہربانی، حوصلے نال۔ چودھری یاسر جٹ صاحب، ویکھیو کبڈی ذرا کو۔ صدقے، زندہ باد، زندہ باد۔ اور میرا بھائی نظر آ رہیا عتیق شاد گجر اور بھائی سلیم احمد سیمی جٹ وی نظر آ رہیا۔ ایہہ کبڈی نوں پروموٹ کرن والے جی نیں، جناب دی محبت دا بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے قیصر گجر، دریائے جہلم دا کنڈھا، چنانہہ دا پارلا کنڈھا، اج وی اک اک چھل چنانہہ دی دسدی پئی اے گل چنانہہ دی۔ میرا ناں مہیوال جے ہوندا، لاہ دیندا میں کھل چنانہہ دی۔ ذوالقرنین ڈوگر، سرداراں دا پت، گٹ پھڑدا، قینچیاں ماردا، کری جاندا اے پریشان ریڈر، ریڈر، ریڈر۔ نمبر، نمبر جاپھی دا۔ او بھائی کھلو جاؤ یار، من لو ریفری دی، من لو۔ نمبر جاپھی دا۔ بھائی نمبراں والے پچھے ہو، بھائی نعیم، نمبراں والے ایتھے ہو۔ سر، بھائی نمبراں ایتھے آ جاؤ۔ بھائی نعیم، ایتھے لیاؤ نمبراں والے، ایتھے لیاؤ۔ نمبراں والا بندہ۔ مسئلہ بن ڈیا، آ جاؤ، میچ سخت اے۔ بھائی کوٹی والے، بھائی اپر والے بھائی۔ ایہہ چھوٹا بھرا ای اے میرا، ایتھے کا، اتنا فیر زیادتی ہون ڈئی اے۔ میلہ تہاڈا ای آ، چنگا ہو جائے گا۔ کبڈی پے گئی ادھر۔ ادھر پرنس آف کبڈی، صدقے رانا حیدر، پرنس آف کبڈی، علی ظفر کمبوہ، کمبوہ تے نمبر ہو گیا جی رانے حیدر دے کھاتے، نمبر دا وادھا، نمبر اک واری فیر کبڈر دے کھاتے۔ صدقے ادھر دیکھ میاں غلام مرتضیٰ، جابر کمبوہ نال بھراواں ورگا پیار، لالے علی ظفر کمبوہ نال بھراواں ورگا پیار، میاں غلام مرتضیٰ، نال نال چودھری نصراللہ ڈھلوں، نال نال حاجی شوکت علی سندھو، علاقے دی منی پرمنی سیاسی سماجی رہنمائی شخصیت، بالکل نال نال بہت بہت مہربانی، بہت بہت شکریہ، زندہ باد۔ اور میاں غلام مرتضیٰ صاحب، اوہناں ولوں اعلان ہو گیا۔ علی ظفر کمبوہ دے جپھیاں تے 5-5000 روپیہ۔ شہباز باجے خان، تاج محل سویٹ اڈا 45 تے میاں غلام مرتضیٰ، اوہناں ولوں لالے علی ظفر کمبوہ دے ہر جپھے تے 5000 روپیہ۔ اک واری ٹکا کے تاڑی مار دیو جی۔ لو جی، لالے علی ظفر کمبوہ دے ہر جپھے تے 5-5000 روپے دا سنمان۔ بھائی شہباز خان باجے خان میرا بھرا، چوہدری محمد اشفاق صاحب مسقط، میاں غلام مرتضیٰ صاحب 531 والے شہزادے مسقط توں اچیچا طور تے کیتی رلت۔ اج موٹر سائیکلاں دا سنمان کیتے جانے گبھرو دے۔ علی ظفر کمبوہ دا سنمان ہونا موٹر سائیکل دے نال۔ زندہ باد۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی جی، ایہہ کیمرے پچھے رہ گئے نیں، لائیو جان ڈئے آ۔ چلو کوئی گل نہیں، 500 تہاڈا اپڑ گیا۔ یار اوہ تے بھائی لینا میں، آہ کم خراب ہون ڈیا۔ جی، ایدھر ویکھیے، ہیلو، ہیلو، ہیلو۔ بھائی جی، کیمرے پچھے رہ گئے نیں سر۔ اوہ میک نوں چھڈو تسیں اوہنوں، اوہدے مسئلہ ہور بن گیا سی اوہنوں۔ سارا پچھے ہو، سارا میک، کیمرے پچھے رہ گئے نیں۔ بھائی مطلوبا بندیا تے بہہ جاؤ یار۔ فاروق صاحب، ایدھر کبڈی، ایدھر۔ پر نمبر بسرے دے کھاتے، نمبر بسرے دے کھاتے۔ اودھروں بہت بہت شکریہ میاں محمد اشفاق صاحب، جناب ولوں 15,000 روپے دا سنمان، جناب دی محبت دا بہت شکریہ۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں اچیچا طور تے 15,000 روپے دا مان، بہت بہت شکریہ۔ کبڈی ویکھنی پینی آ۔ ایدھرلے بنے مہری ٹوبے والا شہزادہ، مہری ٹوبے والا، شرفی، مہری، شرفی، مہری، ہو گئے دوویں گتھم گتھی۔ وج گیا للکارا، گٹ، گٹا، پر ہن تے نمبر اوہی کھڑوگا جیہڑا جان چ بھارا۔ نمبر ٹوبے دا، نمبر مہری ٹوبے دا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر جابر کمبوہ۔ چل بھئی جابر کمبوہ، پا کبڈی کمبوہاں دا پت، انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا دا چہیتا کھڈاری، کردا پیا ہے کلے کمال کمبوہ۔ گبھرو بنیا ہے اج بے مثال کمبوہ۔ علی لاہوریا، علی لاہوریا، علی بڑیچ دھر لیا، دھر لیا، دھر لیا، بھجنا جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ فیر اس دی، جے اس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ علی بڑیچ ایدھر آ میرے ببر شیرا، تیرے واسطے وڈے سنمان میاں اشفاق صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں تیرے واسطے مان، کوڈی مہنگی، کوڈی دے سواد، انعام پورے۔ ایدھرلے بنے سمندری دیاں پگاں، کبڈی پے گئی رانے ہتھے دی۔ آؤ دیکھاں گے اودھرلے بنے ٹرائیاں، اودھر شرفی، آؤ دیکھاں گے شرفی، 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 ایدھر رانا تا، رانا تا، ایدھر شرفی، حافظ آبادیا، احمد رضا شرفی، پر نمبر رانے اتے دا، نمبر ریڈر دے کھاتے۔ نمبر رانے اتے دے کھاتے۔ کبڈی ویکھیں ساجد گھوڑے بھرا، کبڈی پاؤن واسطے منڈی بہاؤالدین سیوی والا گجر، قیصر گجر۔ او لگا ٹچ اک واری فیر نبیل دے نال، فضل حق گجر دا اشارہ، نو پلیز، ایسے نہیں چلے گا بالکل بھی۔ ڈبل ٹچ۔ ایدھر آ اک واری ریڈرا، ایدھر آ، منڈی بہاؤالدین توں آیا میریا بچیا، سمندری کوڈی کھیڈن، تیرا مان کریے۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، میاں اشفاق صاحب مسقط، چوہدری ایس شوکت علی سندھو صاحب ولوں مان جاندے پئے نیں۔ کبڈی پاؤندا پیا منڈا میدان دے وچ اک واری۔ چل بھئی شہزادیا۔ چل بھئی پا دے کبڈی، اک کنی آ گئے ندیم سجاد، دوسری کنی پرنس آف کبڈی لالا علی ظفر کمبوہ، چوہدری شفیق رینٹ والے۔ دیکھ لو کبڈی، ایدھر دیکھ 2 نمبر تے ظفر اقبال چینی، کمالیے والا چیتا، ظفر اقبال چینی، رائز کنگ USA والا منڈا پکا کھیڈدا، بلال گل، سربجیت سنگھ چھبہ دہاڑا۔ او پوائنٹ اک واری فیر کبڈر دے کھاتے، نمبر اک واری فیر چوہدری شفیق صاحب، آہ دیکھ لو ذرا کبڈی۔ بھائی میچ نہ روکو، ریفری دی گل مننی پینی آ۔ جو ریفری کہندا وا، اوہی گل آ۔ کبڈی پاؤن واسطے جابر کمبوہ۔ اک واری ایدھر آ، ایدھر آ جافیا تیرے واسطے۔ او ظفر چینی ایدھر آ انعام۔ اودھروں کبڈی پے گئی آ۔ اودھرلے بنے گٹ پھڑدا پیا منڈا۔ او ویکھنا پینا، ایہہ کی بنے گا؟ او بغل چ جان دی کوشش، جابر، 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 نبیل بندیشہ، جابر، نبیل بندیشہ۔ نہ پیچھے ہٹو، میرے اتنا قریب نہ آیا کرو پلیز۔ سپیکر بھائی۔ ہیلو، ہیلو، ہیلو۔ ڈبے۔ قاسم بھائی، آہ دیکھیو، ساؤنڈ دیکھیو، قاسم بھائی، ساؤنڈ دیکھیو۔ جی۔ ایدھر پوائنٹ۔ اک منٹ۔ ایدھر چوہدری نصراللہ ڈھلوں صاحب کول آیا کری جابر کمبوہ۔ ایدھر آ میرے بچیا چوہدری نصراللہ ڈھلوں۔ لالا جابر کمبوہ جی۔ میاں اشفاق، او میرا ساؤنڈ ڈبے نوں کرتا یار، مائیک۔ ہیلو، ہیلو۔ بھائی مائیک۔ جی۔ جابر کمبوہ جی، نام لو آ کے اپنا۔ Hello, hello. ایدھر پے گئی کبڈی، پرنس آف کبڈی، لالا علی۔ ہاں، لالہ علی ظفر کمبوہ میدان دے وچ اک واری فیر۔ بدل۔ ایدھر جابر جی۔ علی توں وی ایدھر آ۔ پرنس، ببر شیرا، 5-5 ہزار لگا ایدھر میاں غلام مرتضیٰ صاحب۔ جی۔ ایدھر میاں غلام مرتضیٰ صاحب، میاں محمد اشفاق صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، علی ظفر کمبوہ دا 5000 روپیہ، شہباز خان، باجے خان، ساڈا بھرا، آہ ویکھو انعام۔ اودھرلے بنے کیا کر رہے ہو یار، ایسے نہ کرو جی۔ میاں شوکت صاحب، لو you, زندہ باد شہزادے، صدقے چوہدری نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو۔ اودھرلے بنے انعام نمبر کیہدا؟ ہن یار کوئی بندہ اگے تاں نہ ہووے، ایدھروں دی مہربانی کرو، اینا وی ظلم نہ کرو۔ ہن کوڈی کڈھاؤن، اتنا وادھا نہ کرو، ایڈا وادھا تے نہ کرو یار، مہربانی۔ او لے جاؤ بھائی، پراں جاؤ، پراں چل جاؤ، لے جاؤ بابے نوں پراں۔ جی کبڈی پاؤن واسطے مہری ٹوبہ، اک واری فیر پتلا پتنگ جیہا جثہ، چیردا ہواواں، ویکھو اج زور نال چیردا ہواواں، ذرا غور نال ویکھنا۔ صدقے، صدقے، صدقے احمد رضا شرفی، بغل چ بانہہ واڑی آ، ٹر پیا نال، صدقے اودھر وی عاطف یعقوب چیمہ، پر نہیں بنیا کم نمبر ریڈر دا، نمبر ٹوبے دا کبڈی۔ نمبر اک واری فیر کبڈر دے کھاتے، کبڈی پاؤن واسطے آ گیا منڈی بہاؤالدین دا چیتا۔ پے گئی کبڈی، وچکالے آ گیا چھانے ڈوگر دا ویرا۔ آ صدقے لاہور والا وڑیچ، وڑیچ لاہوریا، علی وڑیچ، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، پپا بھار۔ پے گئی کبڈی۔ اودھر وی چوہدری مراتب علی ویہندا پیا شہباز بندیشہ وی تینوں۔ علی وڑیچا، علی وڑیچ، علی وڑیچ، زور گھڑی دیاں سوئیاں ٹک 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 ٹک، سیکنڈاں دا ویلا، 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 ویلا۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا تے بازی مقصود دی، بازی مقصودے دی پے گئی آ۔ نمبر جاپھی ایدھر آئے۔ او جاپھیا میرے بچیا ایدھر آ۔ رانا ساجد گھوڑا انعام۔ علی وڑیچ۔ چوہدری نصراللہ ڈھلوں انعام، حاجی شوکت علی سندھو انعام، اور میرے بھائی میاں اشفاق صاحب مسقط والے انعام، شہباز باجے خاں بھرا، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایدھرلے بنے آ وی لیا میرے بھرا کولوں انعام۔ اودھر کوڈی پے گئی رانے اتے دی، رانا۔ پوائنٹ اک واری فیر رانے اتے دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے۔ اتے ایدھر آ میرے ببر شیرا، تیرے واسطے انعام جانے نیں۔ کبڈی پاؤن واسطے اڈا پل 45، ایتھوں 2 کلومیٹر تے پنڈ جابر کمبوہ، رانا مہری 40 والا تے جابر کمبوہ، رانا مہری۔ لو جی، میلہ تے ہو گیا بھائی نصراللہ۔ ہن تاڑی مار دے۔ جابر ایدھر آ میرے پترا، ایدھر آ شہزادیا، تیرے چاہن والے بیٹھے ہوئے نیں۔ میاں اشفاق صاحب کہندے نیں کہ منڈے دا 1000، چوہدری نصراللہ ڈھلوں صاحب کہندے ایدھروں وی 1000، اور 5000 روپیہ میاں اشفاق احمد صاحب، 1000 روپیہ چوہدری شوکت علی سندھو صاحب، 7000 روپیے دی کبڈی۔ اور ساجد گھوڑے دا وی 1000، 8000۔ کبڈی ایس ٹائم حیدر راجپوت، راجپوت۔ ہاں جی، چل وی ایدھرلے بنے رانا حیدر آ گیا۔ اور دیکھاں گے پرنس آف کبڈی کھڑا میاں غلام مرتضیٰ، اوہناں ولوں 5-5 ہزار دے جپھے۔ پر ایدھرلے بنے آؤ دیکھاں گے، او ٹرائیاں، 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 پر نمبر ہو گیا رانے حیدر دا، نمبر ہو گیا رانے حیدر دے کھاتے۔ لالہ اکرم کمبوہ، اڈا پل 45، ایہدا چھنڈا جعفر وی جھنڈے گڈی جان ڈیا۔ لالہ اکرم کمبوہ، آ ویکھ کبڈی۔ اویس بصرہ، بصرہ، پاوا، بصرہ، پاوا۔ نا، کیا کرتے ہو؟ پلیز ایسے۔ ہائے، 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 ہائے۔ ایدھر آ بصریا، میلہ بنھ چھڈیا ای۔ ایدھر آ بصریا پتر، ایدھر آ میرے شہزادیا۔ چوہدری نصراللہ ڈھلوں، میاں اشفاق صاحب آف مسقط میرے بھرا ولوں مان، حاجی شوکت علی سندھو صاحب ولوں مان، صدقے۔ کبڈی پاؤن واسطے مہری۔ مہری جوڑا میدان دے وچ بالکل در بر تیار۔ استاد شہباز علی باجے خاں بالکل نال نال۔ پرنس آف کبڈی لالہ علی ظفر کمبوہ، سوٹے مار جاپھی۔ ایدھرلے پاسے آ ظفر اقبال چینی، کمالیے والا چیتا۔ چینی، اودھر سربجیت سنگھ سبھا تے ہاڑا بہندے پئے، پر ٹوبے والا کہندا، نو، میں آپ کے قابو کیسے ہوں، بھلا بتاؤ مجھے۔ تاڑیاں تے مارو ٹوبے والیا۔ ایدھر آ میرے بچیا، تیرے واسطے وڈے سنمان، چوہدری نصراللہ ڈھلوں، میاں اشفاق صاحب، حاجی شوکت علی سندھو صاحب۔ ایدھر آ شہباز خان باجے خاں میرا بھرا۔ ایدھر تر کے آ، ٹائم تھوڑا، 30 سیکنڈاں دی کبڈی آ۔ کبڈر دا نام اک واری فیر میدان دے وچ قیصر گجر سیویا، ذوالقرنین ڈوگر نکلیا، گٹ پھڑدا پیا۔ صدقے ذوالقرنین دا ناں، پچھے ہٹو۔ او، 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 don't touch me, میرے قریب ہی نہ آیا کرو اتنا یار، کیوں آتے ہو؟ ذرا تاڑیاں تے مارو، ایہو جیہا میلہ، صدقے۔ ادھر آ سیوی والیا گجرا، ادھر آ میرے ببر شیرا۔ مطلوب بھائی، بھائی شہباز صدر، گل سنیو بھائی مطلوب۔ کبڈی اک واری فیر۔ آ گیا رانا عطا، چل وی رانے عطا، پا دے کبڈی۔ اودھر ندیم سجاد کھڑا، مقصود علی دا ویر، مطلوب علی مطلوبے دا ویر چھوٹا، پر پوائنٹ ہو گیا رانے عطے دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ ادھر رانا عطیا۔ عطے راجپوت، ادھر آ، تیرے واسطے بھائی شہباز خان باجے خان میرا بھرا، اس میلے نال وڈا موڈھا جوڑیا مطلوب احمد نال، رانا ساجد نال۔ بصرہ، بصرہ تے پاوا، بصرہ تے پاوا، گڈی تیز، جاپھی وی تگڑا، گڈی تیز، جاپھی وی تگڑا۔ اوہ دیکھو، ہائے، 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 صدقے۔ نال بگانے گھلنا، بندہ ہووے دلیر جیہا، تے کوڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ پاوے ادھر آ میریا پترا، ادھر آ پاویا، تیرے وڈے سنمان ای میاں محمد اشفاق صاحب مسقط، چوہدری نصراللہ ڈھلوں، رانا ساجد گھوڑا، حاجی شوکت علی سندھو، بھائی شہباز خان باجے خان، ادھر آ دوڑ کے آ، دوڑ کے آ، تیرے واسطے وڈے انعامات۔ صدقے کبڈی۔ او جاپھیا پاویا، دھوڑاں پٹ تیاں۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر راجپوت پت کاشی سندھو دا چھنڈا شاگرد۔ چل بھئی رانا حیدر، استاد غلام عباس بٹ نا پیار۔ اک کنی آ گیا پرنس آف کبڈی، دوسری کنی دیکھنا پینا ایس ٹائم وچکارے ظفر اقبال چینی، احمد رضا شرفی، راجپوت دی پے گئی کبڈی۔ آ نکلیا باہر 45 اڈا پنڈ، جابر کمبوہ دا ویرا، پرنس آف کبڈی۔ ہائے، رانا کہتا مجھے چھوڑو، رانے نے جو کہہ دیا وہ کہتا۔ ادھر آ راجپوتا، تیرے واسطے سنمان چوہدری نصراللہ ڈھلوں۔ رانا حیدر، ٹائم ہے نہیں، 30 سیکنڈاں دی کبڈی، میرے ول آیا کر۔ رانا حیدر، ادھر آ میرا بچہ، ادھر آ، تیرے واسطے مان جانے نیں، ادھر آ، صدقے، صدقے، زندہ باد جی۔ ادھروں کبڈی جابر کمبوہ دی، کمبوہاں دا پت اک واری فیر میدان دے وچ، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں اینوں گڑھتی۔ لالا اکرم کمبوہ منڈے دا گرو، ذوالقرنین ڈوگر، سرداراں دا پت آیا میدان دے وچ۔ پاکستان ایئر فورس دا جے ایف تھنڈر زور لاؤندا پیا، اودھر وی ایئر فورس آ، اودھر وی ایئر فورس آ، جابر آ، اودھر ذوالقرنین آ۔ آ ویکھ، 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 او! تاڑیاں۔ جابر ادھر آ میرے بچیا۔ جابر ادھر آ۔ جابر جلدی ذرا۔ جابر ادھر آ۔ جابر جلدی، پلیز کم ہیئر، ادھر آؤ، آپ کے لیے کیش انعام ہے۔ او جابر، میرے ول ویکھ لے۔ جابر کمبوہ، ادھر آ میرے شہزادے، تیرے واسطے سنمان جان گے۔ چل وی آ گیا مہاری، چل وی آ گیا مہاری ببر شیر، چل وی آ گیا مہاری۔ آؤ دیکھاں گے اودھر سٹائلش کھڑا منڈا، اودھر پرنس آف کبڈی۔ آؤ دیکھاں گے لالا علی ظفر کمبوہ وی کھڑا، ظفر کمال چینی۔ آؤ دیکھاں گے ٹیکنیکل طریقے نال استاد عبدالواحد رندھاوے دی وسل کہ نمبر ہو گیا ریڈر the, number کبڈر دے کھاتے۔ صدقے۔ نہ گلی نہ ڈنڈا، کھیڈاں وچوں کھیڈ کبڈی بندہ کلے نوں کلا۔ اور بہت شکریہ میاں محمد اشفاق صاحب مسقط جناب ولوں اچیچا طور تے 15,000 روپیہ کیش ہے، اور جناب نصراللہ ڈھلوں صاحب دا بہت شکریہ کہ جناب ولوں اچیچا طور تے کمنٹیٹر واسطے 15,000 روپیہ دا سنمان۔ سپیکر رہ گئی، سپیکر رہ گئی۔ اچھا، ٹھیک ہو گیا۔ جی، ادھرلے بنے جپھا فیر رانا مہری برانڈ راجپوت دا ناشتہ نبیل بندیشہ، بندیشہ لک تے چڑھائیاں۔ او مقناطیس وانگر چمبڑ گیا۔ صدقے، صدقے، کہ بدلاں وانگر گج کے ملیا۔ آ صدقے، سینے دے وچ وج کے ملیا۔ اک اک ملنا چیتے کیتا، اج میں تینوں رج کے ملیا۔ ادھر آ شہزادہ، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، میاں محمد اشفاق صاحب، انعامات دے بادشاہ ساجد گھوڑے بھرا، زندہ باد، زندہ باد۔ نمبر، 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 نمبر۔ ٹھیک۔ 16 نمبر، پہلی ریڈ کیتی سی۔ 16.5 نمبر، 12 نمبر حافظ فریاد عطاری، 12 نمبر حافظ فریاد عطاری۔ ہار جت میدان دا حصہ ہے، پر تسیں تاڑیاں مار دیو جے پنجابی ہو، پتراں والے ہو، جیہڑے پتر گھر، اوہناں نوں ویکھ کے تاڑی مار دیو اک واری ذرا۔ لو جی، موٹر سائیکل دا سنمان کریے ایتھے۔ علی ظفر کمبوہ، ادھر آ بھائی، موٹر سائیکل۔ کہ میچ توں بعد دینی اے؟ ہن اوہ کہندے ہنے دے دیو۔ سر جی، میں کہن تے ڈیا سر، آؤ۔ جی جناب میاں غلام مرتضیٰ رئیس اعظم 531۔ اور میں اعلان کردا جاواں اک۔ اشفاق صاحب، استاد شہباز باجے خان صاحب، ایہناں دیاں محبتاں لالے علی ظفر کمبوہ نوں 125 جھوٹا موٹر سائیکل۔ ایہہ ساڈے اور اعلان سر، کیمرے چھڈے سر، کیمرے۔ کہ میاں غلام موٹر سائیکل لیاؤ بھائی، بھائی نہیں، آ موٹر سائیکل لیاؤ ادھر۔ علی ظفر کمبوہ نوں۔ اور میاں غلام مرتضیٰ کہندے نیں کہ لالے علی ظفر کمون سٹاپ کرے، 50,000 اک جپھے دا، تاڑی بندی کہ نہیں؟ اور چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں، میاں محمد اشفاق صاحب مسقط، میاں غلام مرتضیٰ صاحب ولوں اچیچا طور تے سنمان جا رہیا موٹر سائیکل۔ میاں غلام مرتضیٰ جی، ایہہ علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، سٹائلش کمبوہ نوں اج موٹر سائیکل نال سنمان کیتا جا رہیا۔ موٹر سائیکل لیاؤ جی۔ علی ظفر کمبوہ ایدھر آ، علی ظفر کمبوہ ایدھر آئیں میرے بچیا، دوڑ کے آ، ٹائم تھوڑا جیہا، آپاں کوڈی شروع۔ استاد جی، میاں صاحب کہندے نیں لالا ظفر کمبوہ جپھا کرے، میاں غلام مرتضیٰ کہندے نیں روپیہ 50,000۔ کنوں جی؟ علی ظفر کمبوہ نوں۔ علی ظفر کمبوہ دے اک جپھے دا کہندے 50,000 روپیہ سنمان کیتا جائے گا۔ علی ظفر کمبوہ دا، میاں غلام مرتضیٰ صاحب مسقط، زندہ باد جی۔ شہباز باجے خان ساڈا بھائی، تاج محل سویٹ والے، ایہناں دے بھراواں ورگے یاراں ولوں۔ ایدھر چوہدری نہیں، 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 کیمرہ ایتھے ہے۔ ایدھر کر بھائی، ایدھر کر۔ ایتھے کر، ایتھے کر۔ تار نہیں جانی۔ بس۔ لے، میں گزارش کراں گا، میاں غلام مرتضیٰ صاحب چوہدری۔ نہیں، تار نہیں جانی۔ تار نہ جاندی سر، تار نہیں جاندی۔ بس ٹھیک اے، ایتھے ٹھیک اے، ٹھیک اے۔ لو جی، اک منٹ، کوئی گل نہیں۔ علی ظفر کمبوہ، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ مطلوب کتھے، مطلوب کتھے، مطلوب؟ مطلوب لگ گیا او یار، مطلوب چھڈ دے، توں فل چھڈ دے بھائی میریا۔ بھائی پراں پھڑا دے۔ لو جی، انٹرنیشنل کبڈی کھڈاری علی ظفر کمبوہ، اچیچا طور تے 125 موٹر سائیکل نال سنمان کیتا جا رہیا۔ میاں غلام مرتضیٰ صاحب مسقط، میاں محمد اشفاق صاحب اور چوہدری نصراللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب نوجوان نوں اچیچا طور تے موٹر سائیکل سنمان کرن گے۔ زندہ باد جی۔ اور لالا ریاض کمبوہ صاحب دے اگے گزارش کراں گا تشریف لیاؤن، لالا محمد ریاض کمبوہ صاحب۔ لو جی، چابی دے کے میاں غلام مرتضیٰ صاحب ولوں، چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں اچیچا طور تے علی ظفر کمبوہ۔ جیو علی ظفر کمبوہ، دنیا دے وڈیاں ملاں چ اک مل۔ منڈے دا واسطہ اودھر رائل کنگ دے نال، اودھر وی سربجیت سنگھ سبھا تیاڑا اس منڈے دا پیار انج دا کر گیا کہ زندہ باد، زندہ باد۔ بلال گل نے وی بھرا بنا کے رکھیا۔ زندہ باد جیو، جیو علی ظفر کمبوہ۔ اس ساہیاں دے رستے ڈکے، اس کڈیال نے ونگے، تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی وار نہ لنگھے۔ ہتھ علی ظفر دے لوہے دے پنجے، جتھے رکھے کس کے، پھرتیلا چیتے ورگا ہے بھئی، جان نہ دیوے نس کے۔ جیو علی ظفر کمبوہ، مبارکباد اے۔ لالا ریاض کمبوہ صاحب زندہ باد، جابر کمبوہ زندہ باد، مطلوبہ مطلوبہ، میاں غلام مرتضیٰ صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، بہت شکریہ۔ لو جی، کوڈی شروع۔ ہیلو، ہیلو، بہت شکریہ جناب میاں غلام مرتضیٰ اور میاں اشفاق صاحب، اوہناں ولوں 125 موٹر سائیکل جیہڑا سنمان ہویا، مان سنمان ہویا بھائی لالے علی ظفر کمبوہ نوں۔ اور نال نال جناب گراؤنڈ دے وچ آ رہے آ جناب چوہدری نصراللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، اور جناب نال نال شکریہ ادا کراں گے استاد شہباز باجے خان جی، تہاڈا وی شکریہ جناب، thank you, بڑی مہربانی، شکریہ جناب۔ اج دے ساڈے چیچے پروہنے، چیچے پردھان، علاقے دے وچ اک جناب سر کڈواں نام، علاقے دیاں سر کڈویاں شخصیتاں، جناب میاں غلام مرتضیٰ، بڑی مہربانی، شکریہ۔ اوہناں دے نال چوہدری نصراللہ ڈھلوں، جناب انٹرنیشنل کبڈی پروموٹر، اوہدے نال حاجی شوکت علی سندھو صاحب، بڑی مہربانی، شکریہ۔ جناب گراؤنڈ دے وچ جناب دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں، یادگاری ہینڈ شیک کرن واسطے دیگر جنے وی نال بھائی، اوہناں دا وی شکریہ۔ اور شکریہ جناب استاد شہباز باجے خان، تاج محل سویٹس، اڈا 45، بڑی مہربانی، شکریہ۔ اور اج مطلوب علی مطلوبہ انٹرنیشنل کبڈی کھڈاری، اوہدے سدے دا پورا مان رکھیا اے جناب میاں بردرز، جناب میاں غلام مرتضیٰ اور میاں اشفاق صاحب، جنہاں ولوں 125 موٹر سائیکل مان سنمان ہویا اور گراؤنڈ دے وچ یادگاری ملاقاتاں کر رہے آ۔ نال نال استاد شہباز باجے خان جی، بہت شکریہ، thank you. زندہ باد جی۔ ایدھر پھلاں دیاں بارشاں، شانوی رندھاوا شہزادیا زندہ باد۔ زندہ، میرے بائی دا وی کبڈی دے گراؤنڈاں دا بہت سارا پیار، ٹوبہ ٹیک سنگھ دے وچ وی کبڈی نوں پروموٹ کرن جنہاں جیاں نے بھرپور اڈیاں چک کے زور مارے نیں۔ شانوی رندھاوا جی، لو you, زندہ باد، بہت بہت شکریہ۔ اور ذرا عتیق پاوا بلے بلے کراؤندا پیا میدان دے وچ، دھوڑاں پٹی جاندا۔ رانا عطا، رانا مہری 40 والا برانڈ، حافظ فریاد عطاری، دوجے بنے عمر گجر، ایدھرلے بنے ندیم سجاد۔ جنے جپھے ندیم سجاد، تیرے واسطے اونی واری میں 5-5 ہزار لے کے دیواں گا۔ ہاں جی۔ جنے جپھے ماریں گا۔ ہیلو یار۔ نہ، نہ، نہ۔ ہیلو۔ بھائی نہ۔ او بھائی۔ سیانا بندہ۔ بھائی مطلوب۔ آ راضی آ ہن؟ بھائی مطلوب۔ تینوں پتہ وی آ کہ اسیں کھترانواں والے روپئیے دا جو حال کردے آں۔ ہاں جی، بہت شکریہ جناب استاد شہباز باجے خان جی، تاج محل سوئس اڈا 45، ایہناں دیاں پوریاں محبتاں، بڑی مہربانی، شکریہ۔ جناب چوہدری نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو صاحب، بڑی مہربانی، شکریہ۔ جناب اج دے ساڈے چیچے پردھان بنے، چیچے پروہنے بنے، بڑی مہربانی، شکریہ۔ جاوید ڈھلوں صاحب، تہاڈا وی شکریہ۔ جناب اک واری فیر جناب اسیں شکریہ ادا کراں گے سارے پروہنیاں دا، جیہڑے اج قیمتی ٹائم توں ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ جناب ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، چس آ رہی میچ دی؟ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، چس آ رہی میچ دی؟ حاجی شوکت سندھو صاحب، میاں غلام مرتضیٰ جی، میاں غلام مرتضیٰ جی، تہاڈا بہت شکریہ جناب۔ ڈھول، ہیلو ڈھول، بھائی ڈھول، اک منٹ یار۔ لو جی، کوڈی شروع ہو گئی اودھر۔ اور چوہدری شہباز خان باجے خان ساڈا بھائی، تاج محل سویٹ والے، ایہناں نوں چیچا طور تے 50,000، یس سپیکر، 50,000 روپیہ مطلوب اے، مطلوبے نال محبت کیتی گئی اے۔ شہباز باجے خان جی، لفظ زندہ باد، بہت شکریہ۔ لو جی، 50,000 روپئیے نال سنمان ہویا جی مطلوب علی مطلوبے دا۔ او یار، اک منٹ گل کر لین دو، کوئی کم ہون ڈیا وا۔ اور میں چاہواں گا کہ، ہیلو۔ ہیلو۔ او بھائی سپیکر والیا، مہربانی۔ مطلوب احمد مطلوبہ کوئی سپیشل اعلان کرنا چاہندا۔ حاجی شوکت علی سندھو صاحب ولوں وی 1 لکھ روپیہ مطلوب احمد نے ایس میلے نال پیار کیتا گیا۔ حاجی شوکت علی سندھو صاحب، حاجی شوکت علی سندھو صاحب ولوں 1 لکھ۔ جی مطلوب، ایدھر آئیں میرا شہزادیا۔ اتفاق کبڈی کمیٹی دا مطلوب کہندا میں سنگتاں پکیاں کرن لگا۔ السلام علیکم جی، میرا اج توں بعد اتفاق کبڈی دے نال فل سپورٹ آ تے میں ایہناں دے نال آں۔ ہاں۔ لو جی، مطلوب احمد مطلوبہ کہندا، اودھر کوڈی ویکھیے۔ بھائی ڈی جے۔ ہیلو جی، جی ہاں، ہیلو۔ جی۔ اور میاں غلام مرتضیٰ صاحب، میاں اشفاق صاحب، مسقط والے شہزادہ، کنڈیاں مچھاں والا میرا راہی ویر، اس بھرا ولوں اچیچا طور تے شہباز باجے خان دے بھرا ولوں 2 لکھ روپیہ، اچیچا طور تے میلہ کمیٹی نال محبت 2 لکھ روپیہ۔ ایدھر کبڈی، ایدھرلے بنے کبڈی، مہری، ظفری اعوان، مہری، ظفری اعوان، نصراللہ ڈھلوں جی ویکھیو، میاں غلام مرتضیٰ جی ویکھیو، ویکھیو، ویکھیو۔ صدقے ساؤنڈ والیا بندہ۔ بھائی یار، صدقے، صدقے۔ آؤ نمبر اک واری فیر۔ ہیلو۔ شانے نام بول، دوبارہ نام بول۔ ہیلو جی، بہت شکریہ جناب میاں غلام مرتضیٰ فخر 531، اوہناں نوں میلہ کمیٹی دا 2 لکھ روپیہ تعاون کیتا۔ تعاون اچھا لگا، اک واری ٹکا کے میاں صاحب واسطے تاڑی مار دیو۔ آؤ جی، صدقے دیکھاں گے اودھرلے بنے، آؤ صدقے۔ جی، بہت شکریہ۔ بھائی ساؤنڈ نہیں چلن ڈیا، مہربانی اے، ڈبہ مائیک۔ بھراوا کوڈی لنگھن ڈئی آ۔ ذوالقرنین ڈوگر۔ چل ایدھرلے بنے رانا حیدر، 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 آؤ دیکھاں گے پاتی کاٹھی اودھرلے بنے منڈے نے۔ پاٹا، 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 چوہدری فضل حق گجر دی وسل، نمبر پاٹے دا، نمبر جاپھی دے کھاتے۔ ایدھر پوری چس لیندے پئے نیں میاں غلام مرتضیٰ فخر 531، جنہاں ولوں 2 لکھ روپیہ مطلوب علی مطلوبے نال کیتیاں محبتاں سانجھیاں اور شہباز باجے خان صاحب ولوں 50,000 روپیہ۔ جی۔ صدقے، ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے جابر کمبوہ۔ اک واری فیر پر کہندے ککڑ، کاں کمبوہ۔ او صدقے۔ آ ویکھنا پینا ایتھے۔ نوجوان ذوالقرنین ڈوگر، ڈوگر تے جابر کمبوہ، ڈوگر، فیر اک واری جابر کمبوہ۔ او پیراں دا شولا، اودھر وی جندرا تگڑا، اودھر وی لاک وڈا۔ او ویکھنا سردار نے چکیا، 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 بھار تولیا۔ بلے بلے کرائی جی او ذوالقرنین، ذوالقرنین۔ لگا جپھا تے پنڈ وچ شور ہویا۔ پئی وچ میدان دہائی یارو۔ ذوالقرنین آکھے میں نمبر نہیں جان دینا۔ زور لا لوے بھاویں ساہی یارو۔ ایدھر آ ذوالقرنین، تیرے واسطے میاں اشفاق صاحب، میاں غلام مرتضیٰ صاحب ولوں وڈا سنمان۔ ایدھر آ حاجی ذوالقرنین، ٹائم ہے نہیں۔ ذوالقرنین، 1000 روپیہ چوہدری شوکت علی سندھو، 1000 روپیہ میرے بھائی انتہائی محترم چوہدری نصراللہ ڈھلوں، کبڈی رانے اتے دی، رانا اتا، میاں غلام مرتضیٰ صاحب، ویکھیو، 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 ویکھیو۔ او منڈا لگا راجپوت، رانا اتا، ندیم سجاد، رانا اتا، ندیم سجاد۔ نہ پچھے ہٹو یار، نہ میرے قریب آؤ، پلیز۔ نمبر، نمبر اک، نمبر ریڈر دا۔ جی، ایدھروں کبڈی پاؤن واسطے راجپوت چھوٹا۔ اور ذوالقرنین ڈوگر دا جپھا 50,000 روپے دا، حسیب پنسوتا میرے بھائی ولوں۔ ایدھرلے بنے نبیل بندیشہ اور رانا جسوندر باسی میرا بھرا کہندا ذوالقرنین نوں 50,000۔ آ ویکھنا پینا پر نمبر جاپھی دا، نبیل بندیشے دا۔ جی کبڈی ایدھر آ بندیشہ میرے بچے، تیرے واسطے سلمان جان، بھائی نصراللہ ڈھلوں صاحب، میاں غلام مرتضیٰ صاحب، حاجی شوکت علی سندھو صاحب۔ او بھائی باہر ہو جاؤ، اسیں گل بات کرنی، ڈسٹرب ہو رہے آں۔ ایہنوں باہر کڈھیں یار چینل والے نوں۔ او تھوپی والے بھائی، ایدھروں کبڈی، ایدھروں کبڈی، ایدھروں کبڈی۔ آ ویکھو منڈا لگا نال احمد رضا۔ نا، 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 ہائے کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا، باز پے گیا، باز پے گیا۔ اور ریحان جٹ تے احمد رضا شرفی دا جپھا، جپھا۔ ایدھر آ احمد رضا شرفی، چنانہہ دا پارلا کنڈا، حافظ آبادی شیر واسطے چوہدری نصراللہ ڈھلوں، میاں غلام مرتضیٰ صاحب، حاجی شوکت علی سندھو صاحب ولوں انعام۔ کبڈی پاؤن واسطے بسرا پتر اک واری فیر۔ چل وی آ گیا بسرا، چل وی بسریا پا دے کبڈی۔ اودھر عتیق پاوا کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ او دیکھاں گے، او ٹرائی کر لئی نبیل بندیشہ، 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 پر او جاندا ای بسرا، او جاندا ای چوپدا، گڑ کھاندا گنے چوپدا۔ ایدھر آ بسریا، ایدھر آ۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں، میاں غلام مرتضیٰ صاحب ولوں، حاجی شوکت علی سندھو صاحب ولوں، میرے بھائی شہباز باجے خان میرا بھرا، ایدھروں 50,000 روپیہ میلہ کمیٹی نوں وی گیا۔ او جاندا پیا انعام ماجد بسریا، ٹائم ہے نہیں، کی کردا۔ مطلوبہ جپھا لوے میاں غلام مرتضیٰ صاحب ولوں 5000، علی ظفر جپھا لاوے 50,000۔ اک واری تاڑی مار دیو۔ او ظفر اقبال چائنی اعوان، آپ دیکھنا ظفر اقبال۔ نا، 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 اب تو ٹوبا نہیں آئے گا آپ کے قابو۔ پلیز ادھر آؤ ٹوبا، آپ کے لیے کیش انعامات جائیں گے، پلیز کم ہیئر۔ او چھیتی آ جایا کر میری پتر، پچھاں مڑ، 30 سیکنڈاں دی کبڈی، اگلی گل وی کرنی ہوندی آ۔ ایدھروں کبڈی رانے جنید دی، حافظ فریاد عطائی دا چھندا۔ ایس ٹائم ویٹ the kabaddi دے وچ منیا پرمنیا نام۔ ریفری صاحب دا اشارہ، عبدالواحد the double touch. ایدھر آ میرا ببر شیرا، تیرے واسطے انعام۔ رانا جنید پتر، ارے آ میرا بچہ رانا جنید، تیرے واسطے وی انعام جان۔ ایدھر آ ببر شیرا، چوہدری نصراللہ ڈھلوں، میاں غلام مرتضیٰ، حاجی شوکت علی سندھو، صدقے زندہ باد۔ کبڈی پاؤن واسطے راجپوت رانا حیدر اک واری فیر میدان چ کوڈی، کوڈی، کوڈی کردا پیا۔ کوٹھے جڈا گبھرو میدان دے وچ کوڈی، کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ ڈکنے دی جرأت ہے بھئی ہن کیہڑے ساہن وچ؟ ہتھ لا کے وانگ میں تے بجلی تے جاؤں گا، بتیاں چ جا کے فیر بکرے بلاؤں گا۔ علی ظفر کمبوہ، پرنس آف کبڈی، 50,000 روپیہ، 50,000 روپیہ۔ میاں غلام مرتضیٰ مسقط، 50,000 تیرا ہو گیا پکا میرا شہزادیا۔ ایدھر آ، باقی انعام تے لے اپنا۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، چوہدری شوکت علی سندھو صاحب، میاں غلام مرتضیٰ مسقط، چوہدری شہباز خان، باجے خان، تاج محل سویٹ، اڈا پل 45۔ اودھروں کبڈی پاؤن واسطے منڈا۔ چل بھئی، آ گیا بسرا میدان دے وچ۔ ذوالقرنین آ گیا اودھر بنے۔ چل وی بسرا، چل وی بسریا پا دے کبڈی، کہ تیرے حال حوالے چنگے لگدے نیں بئی، دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا گہنا سارے ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ آؤ دیکھاں گے اودھرلے بنے، ریفری صاحب دی وسل، پوائنٹ ہو گیا بسرے دا۔ اور ذوالقرنین ڈوگر جنے جپھے لائے گا، حسیب بندیشہ، حسیب پنسوتا میرا بھرا، اور جسونت باسی میرا بھائی، ایہہ میرے بھائی جسونت باسی بھرا ولوں 50,000 روپیہ ذوالقرنین ڈوگر دے سنمان جانے آ۔ آ ویکھو رانا عطا، آ ویکھو احمد رضا شرفی، راجپوت شرفی، نا کیا کرتے ہو؟ اوئے ہوئے ہوئے ہوئے، صدقے رنگ دیاں دکیاں، جت لین بازیاں، ہتھاں وچ پھڑے بھاویں یکے ہوندے آ۔ پر نمبر جاپھی دا۔ ایدھر آ احمد رضا شرفی۔ بھائی تسی میرے اگے کھلو گئے ہو بھائی، نہیں مارے، زیادتی ہو گئی یار۔ 21-22 دا مقابلہ۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ پترا جاپھیا، احمد رضا تیرے واسطے سنمان جا، چاچا جی کوڈی کرنا ہے۔ 21-23، 21-23۔ کبڈی پاؤندا پیا منڈا رانا جنید، رانا جنید۔ آ چک کے چمبڑ گیا نال، زور کر گیا منڈا پورا، لگے گا پتہ۔ اے ویکھنا، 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 رانا مہری برانڈ راجپوت 40 چک، رانا حبیب احمد خان، ملک محمد نعیم نمبر۔ رانا مہری ایدھر آ میرے پترا، ایدھر آ، تیرے واسطے چوہدری نصراللہ ڈھلوں، میاں غلام مرتضیٰ صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، میلہ وڈا کری جاندے میرے بھرا، مالک سلامت رکھے۔ کوڈی پاؤن واسطے منڈا رانا مہری۔ چل بھئی آ گیا ٹوبے والا شیر۔ چل بھئی راجپوت اک واری فیر، رانا مہری جوڑا۔ چل بھئی مہری جوڑیا پا دے کبڈی۔ آ پرنس آف کبڈی۔ آہ کبڈی جگت دے وچ وڈا ناں، اڈا پل 45، کمالیے والا چیتا، ظفر اقبال چینی۔ صدقے، صدقے لگنا پتہ، بلے، سرا، سواد، اٹ، آیا 47 والا کبڈی۔ ایہنوں کہندے آ کبڈی، کبڈی، کبڈی۔ او لک تے چڑھائیاں، لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ ظفر اقبال چینی، ایدھر آ جا۔ سبھا تے ہڑا لائیو ویہندا پیا۔ بلال اسلم گل، ایدھر آ میریا بچیا، ایدھر آ پترا، تیرے واسطے انعام جان گے۔ چودھری نصرت صاحب، جان گے؟ کہندے جان گے۔ حاجی شوکت علی سندھو صاحب کہندے انعام جان گے۔ میاں غلام مرتضیٰ صاحب، انٹرنیشنل کبڈی کھڈاری دا مان، کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان چ۔ بسرا کوئی منڈا کہوے نا کہ چاچے دے کول آیا۔ ایدھروں وی استاد شہباز باجے خان ولوں وی تیرے واسطے وڈا انعام، تاج محل سویٹ اڈا 45۔ جی، بسرا اج دے میلے دا میلہ لٹدا پیا۔ استاد نصیر آ منڈا اج، او ہو ہو، گودی چک لیا سلکھنیا یارا، بئی پیر کھا لئے بھکھنے نے، گودی چک لیا۔ ایدھر آ، ایدھر آ بڑاچا، ایدھر آ میریا پترا۔ چودھری نصر اللہ ڈھلوں، تیرے واسطے اک واری فیر میاں غلام مرتضیٰ، حاجی شوکت علی سندھو صاحب، مزہ لیو، مزہ لیو۔ چودھری شہباز خان باجے خان جی، لطف آ رہیا، صدقے، زندہ باد۔ کبڈی پاؤن واسطے رانا تا 40 چک والا مشکاں رنگ، مان متیے، روپ گمان بھریے، انکھیلیے، شین شبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باجھ منتروں مول نہ کیلیے نی۔ احمد رضا شرفی ٹرائی کیتی، نکل پیا باہر منڈا، ٹر پیا نال نال زور لاؤن لئی، متھا لاؤندا پیا۔ او نمبر راجپوتا، راجپوتا ایدھر آ اک واری، ایدھر آ رانا، رانا تا ایدھر سٹیج تے آ جا۔ چودھری نصر اللہ ڈھلوں صاحب، بھائی غلام مرتضیٰ صاحب، بھائی شوکت علی سندھو صاحب ولوں تیرے واسطے مان جاندے پئے نیں۔ کبڈی پاؤندا پیا رانا جنید۔ چل وی آ گیا رانا جنید آ گیا۔ چل ببر شیرا، حافظ فریاد تاڑی دا چھندا آ گیا میدان دے وچ۔ اور دیکھاں گے سامنے ذوالقرنین ڈوگر کھڑا۔ آؤ دیکھاں گے علی لاہوریا۔ آؤ وڈا پھاٹک، وڈا تھمب، گٹ پھڑیا گھٹ کے۔ آؤ صدقے دیکھاں گے 30 سیکنڈ دا سماں ٹک ٹک کر کے بیت گیا۔ عبدالواحد رندھاوے دی وسل کہ نمبر جاپھی دا۔ نہ جنید، نہ جنید پتر، نہیں۔ ریفری نے جو کہہ تا، کوئی گل نہیں۔ ادھر آ علی بڑیچ، آپ ادھر آؤ، آپ لاہور سے آئے ہو، آپ کے لیے کیش انعامات۔ 6 تاریخ نوں تیرے نال میری ملاقات ہونی اے تیرے پنڈ، تے حساب برابر کر کے آؤنے میں۔ جی ایہہ ببر شیرا، چودھری استاد ڈھلوں صاحب، چودھری مرتضیٰ، میاں مرتضیٰ صاحب، چک نمبر 531، مسقط والے شہزادیاں ولوں مان جاندے پئے نیں۔ کبڈی پاؤن واسطے رانا حیدر، کاشی سندھو منڈے دا گرو، ٹر پیا منڈا مطلوب احمد مطلوبہ۔ اک کنی تے جتھے جتھے گئی کبڈی، اوتھے اوتھے گیا کھتراواں دا ناں۔ آ ناں میرا مطلوب تے پنڈ میرا کھتراواں۔ پر نکل کے لگ گیا دوجی کنی توں چھوٹا ویرا، چھوٹا بائی، چمبڑ گیا ندیم سجاد، گٹ کر گیا پکا، گٹے تے جاندا پیا، گھڑی دیاں سوئیاں ٹک ٹک ٹک، بنھے گا پتہ، لگ جے گا پتہ، رب نال مڈھ توں یارانے ساڈے آ، دنیا تے آئے ہاں نظارے لین لئی، راجے کھیلے ایہو ہے کمائی جٹ دی، یار پچھے کھڑے زندہ باد کہن لئی۔ تیرے واسطے وڈے سنمان چودھری نصر اللہ ڈھلوں، اور تیرے واسطے مان جاندے پئے نیں میاں غلام مرتضیٰ صاحب، حاجی شوکت علی سندھو صاحب۔ کبڈی پاؤن واسطے کاٹھ چکیا بسرا، کھیڈدا کبڈی اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے۔ آ گیا بسرا، چل وی بسریا، آؤ لگ گیا ادھرلے بنے بندیشا، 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 بسرا، بسرا، آئے، آئے، آؤ جاندا ای۔ اوئے بسریا۔ بسرا۔ اچھا، جیہڑا پتراں والے جو اس پتر دیاں تاڑیاں مار دو، میلہ بن چھڑا۔ ایدھر آ بسریا، ایدھر آ۔ حافظ فریاد، مبارکباد اس گبھرو دی۔ ایدھر آ میرے بچیا، تیرے واسطے سنمان وڈے ای۔ میاں غلام مرتضیٰ صاحب اور میرے بھائی نصر اللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب اور دیگر بھائی شہباز خان صاحب، منڈے نے میلہ نہیں بن چھڑیا۔ کوڈی پاؤندا پیا منڈا مہری ٹوبہ۔ ہاں جی، مہری ٹوبہ۔ چل وی مہری، ادھرلے بنے لالا علی ظفر کمبوہ کھڑا، پاٹا کھڑا، ظفر چینی کھڑا۔ آؤ لگ گیا لالا علی ظفر کمبوہ۔ آؤ دیکھاں گے چھبا تہاڑا، تیمور بیگ سرگودھے والا۔ مزمل سعید باجوہ بھرا۔ مان کردا پورا۔ مزمل سعید باجوہ جی، لطف آیا۔ سوا علی ظفر، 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 پرنس آف کبڈی۔ ایدھر آ میرے پترا، تیرے سنمان کریے، تیرے نال پیار کریے۔ حاجی شوکت علی سندھو صاحب اور بھائی غلام مرتضیٰ صاحب، نصر اللہ ڈھلوں، کبڈی رانے جنید دی۔ چل وی آ گیا رانا جنید آ گیا۔ ادھر علی لاہوریا، علی لاہوریا، ادھر رانا جنید، حافظ فریاد تاڑی دا چھندا، ادھر علی لاہوریا۔ آؤ دیکھاں گے، بلے، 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 بلے۔ آؤ جاندا اے منڈا، اور رانا جنید نمبر دا کر گیا وادھا۔ نمبر اک واری فیر حافظ آباد کبڈی۔ ادھر آؤ۔ نمبر اک واری فیر حافظ فریاد تاڑی کبڈی کلب دے کھاتے۔ نمبر کی آ؟ کبڈی کیہڑا منڈا پائے گا؟ کبڈی پاؤن واسطے رانا تے اک واری فیر مشکاں رنگ، صدقے احمد رضا شرفی اک کنی آ گیا حافظ آبادیا چیتا۔ آ صدقے ٹچ ماریا فیر ندیم سجاد نوں اور پوائنٹ رانے اتے دے کھاتے۔ نمبر رانے اتے دے کھاتے۔ ایدھر میرے بھائی میاں مزمل صاحب، مزمل ٹائل گوجرہ، نال نال چوہدری کاشف ایڈووکیٹ ہائی کورٹ، ساڈا بھائی گیلانی میرج ہال والے متر، زندہ باد۔ ویکھیو کبڈی بھائی نعیم، نہ کھلوو بھائی نعیم، نہ۔ بھائی شیریا، جا میلہ بن چھڑے ببر شیرا، کوڈی ہو گئی حافظ فریاد، زندہ باد۔ ہار جت میدان دی، پر کوڈی دی بلے بلے۔ رانا مہری راجپوت لک تے چڑھائی کر گیا، چک گیا مہری، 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 بلے بلے کرا گیا۔ جیو مہری، مہری تے دھوڑاں ای پٹی جان ڈیا میدان دے وچ۔ صدقے، صدقے، صدقے۔ او مہری، ایدھر آ بچیا، ایدھر آ مہری، تیرے واسطے انعام جان گے میرے شہزادیا۔ رانا مہری۔ ایدھر آ مہری، عمیر ببر شیر میرے پاس آ، تینوں انعام لے کے دیواں۔ دوئے پاسے آ گیا فیر چھوٹا ڈھلوں میدان دے وچ۔ ریحان جٹ، چل پئے جٹا پا کبڈی۔ اویس بسرا پائے گا ریڈ، اویس بسرا آ گیا جی۔ اویس بسرا، حافظ عمران دا شیر آ گیا میدان دے وچ۔ اویس بسرے دی پے گئی کبڈی، پاؤندا ریڈ اویس بسرا تے میچ کہندے ہو گیا جے کمپلیٹ، میچ ہو گیا مکمل۔ کی صورتحال آ؟ ہاں، حافظ صاحب، میچ مک گیا مطلوب؟ ایہہ لگدا جاں خطرہ۔ چلو آ جاؤ۔ او تاڑیاں مار کے جائیو پنجابیو۔ بھائی اسداللہ، میرا موبائل دیو۔ ایہہ جاں تے کہندے آ جاؤ۔ ایہہ جاں کہندے ایتھے لے آئیے۔ قادر آباد جت گیا، جاں کہندے کہ میاں کاشف صاحب، بہت شکریہ۔ میاں مزمل صاحب، مزمل ٹائل، بہت شکریہ، بہت۔ دوواں ٹیماں چوں اک نہ اک ٹیم جت گئی اے۔ لو جی، قادر آباد دے نمبر نیں 29، حافظ فریاد دے نمبر نیں 26۔ 3 نمبر توں قادر آباد گیا جو جت۔ بندے، hello, mic, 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 mic. بھائی شہباز واجہ صاحب نال کردے آں حساب ایتھے بہہ کے۔ سب، بھائی نصراللہ ایتھے آ جاؤ۔ بھائی نصراللہ صاحب ایتھے آ جاؤ۔ مطلوب ایتھے ٹھیک آ۔ بہت شکریہ میاں غلام مرتضیٰ جی، تسیں بلے بلے کراتی آ۔ استاد شہباز باجے خان جی، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، بلے بلے کراتی حاجی شوکت سندھو صاحب نے۔ میاں غلام مرتضیٰ جی 531 والے۔ آ مائیک بند کرو دوسرے دا، 2 منٹ، مہربانی۔ بھائی نصراللہ صاحب، ریفری وی سپیشل جو۔ اور استاد شہباز علی۔ زیرو توڑ لین دے۔ استاد باجے خان جی، سٹیج تے پہنچو۔ سٹیج۔ ہاں جی، میاں غلام۔ ایہہ باقی کیمرہ میناں نوں، ریفریاں نوں انشاءاللہ میں نبیڑدا واں۔ اللہ، بھائی نصراللہ ڈھلوں صاحب نوں سپیشل انعام آ، جیہڑا وی ہویا میں تہانوں ہنے پہنچاندا تہاڈے کول اللہ دے فضل و کرم نال۔ جی، بہت شکریہ۔ ایہہ 25,000 روپے میرے کول آ رہے نیں، میں کیمرہ میناں نوں سنمان کرنے تے ریفریاں نوں کرنے۔ اک، دو، تن، چار، پنج۔ استاد گامی صاحب نوں آپاں کر چکے آں۔ جے گھٹ گیا کوئی ہزار تاں صبر رکھیو، باقی میں کوشش کراں گا سب نوں سنمان جان۔ ست کیمرہ مین۔ میں کہیا تسیں پریشان نہ ہووو۔ یار چاچا کاہدے واسطے یار؟ کملیو بندیو، تہانوں۔ اوئے اک واری تاڑیاں ای مار دے، ہور نئیں کچھ تے۔ اسداللہ صاحب، میرا موبائل دیو۔ اسداللہ صاحب، پلیز موبائل اوہنوں دے۔ شکیل، موبائل پھڑ۔ ایتھے آ۔ جی استاد جی۔ کتھے گئے استاد دے موبائل؟ ایہہ ریفری صاحب دسن گے آپاں سارے بچے اپنے نیں، بیسٹ ریڈر کون آ کہ بیسٹ جاپھی کون آ۔ لوکاں نے بسرے نال پیار تے کیتا، پر ریفری دسن گے بیسٹ کون آ۔ لو جی بھائی مرتضیٰ بھائی، سواد آیا، تسیں خرچے کیتے۔ بھائی سندھو صاحب، بڑے چراں بعد چنگا میچ ویکھن نوں ملیا جو ایتھے۔ بہت عرصیاں بعد چنگا۔ بھائی شہباز باجا خان صاحب، تہاڈا بہت شکریہ۔ چوہدری قیصر ایڈووکیٹ صاحب، میاں مزمل صاحب، مزمل ٹائل والے، مزمل ٹائل والے متر، میاں کاشف ایڈووکیٹ صاحب، گیلانی میرج ہال، کتھے نیں میرے بھرا؟ میں اوہناں نوں بلاؤن ڈیا۔ بھائی سر، پلیز میرے کول آؤ، تہاڈے نال حساب بہت کرنا جے۔ اتے آؤ۔ میچ مطلوب، میچ بگدے آ گئے تاں ٹوکے آ گئے آ۔ اوہ دو لے لے۔ ہاں جی، اوہ موبائل کیہدے کول؟ میرا منڈا کتھے آ؟ اوہ ثقلین، موبائل دے، موبائل۔ بیسٹ شاہی جیہڑا نا رانا اکا۔ لو جی، تقریب تقسیم انعامات چاہواں گے۔ پھڑ کے لیا۔ عوام لینی ہوئی تاڑیاں مار۔ جے میں تاڑیاں ماراں، چھیتی لیا، جلدی لیائیں، جلدی۔ لو جی، میلہ پسند آیا تے اک واری تاڑیاں مار دیو دلیری نال۔ صدقے۔ زندہ باد، زندہ باد۔ اور بھائی محبت والا جی اے بہت، ویر رمضان بگا ریڑھی والا۔ رمضان بگا جی، تیرا وی بہت شکریہ میرے بھراوا۔ زندہ باد۔ ریڑھی والے بگے نے وی۔ اک منٹ۔ علی ظفر کمبوہ، میرے کول سٹیج تے آ جا۔ لو جی، بیسٹ ریڈر، اج دے میلے the best reader Rana عطا۔ تاڑی مار دیو راجپوت دی صدقے۔ تاڑی مارو ذرا، صدقے، صدقے، صدقے رانا عطا۔ بلے، بلے، صدقے۔ بیسٹ جاپھی کون آ بھائی؟ علی ظفر کمبوہ۔ جیہدا ایہہ موٹر سائیکل دا سنمان کیتا گیا۔ علی ظفر میرے لاگے آ۔ لے پئی علی ظفر نوں 10,000 روپے بھائی نصراللہ صاحب، اللہ بسم اللہ پڑھ کے ودھا دئیے ریٹ the. مہنگا کہندے پیار کردے نیں جنے کہو۔ لو جی، 10,000 روپیہ علی ظفر کمبوہ دا بھائی نصراللہ ڈھلوں صاحب ولوں سنمان، نال بیسٹ ٹرافی جی۔ بھائی نصراللہ صاحب دے دانشمند پچھان کریندے۔ آماں سار نہ کائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ بھائی شہباز باجے خان صاحب، ایدھر آؤ، بہت شکریہ۔ اس توں بعد جیہڑا علاقے چ وڈا ٹورنامنٹ ہوئے گا نا، اوہدے اتے 10 لکھ روپیہ دوواں بھراواں دا مان سمان میاں غلام مرتضیٰ ولوں۔ اس توں بعد جیہڑا وی علاقے چ وڈا میچ ہوئے گا، نہیں، فی الحال 10 لکھ دوواں بھراواں دا مان سمان میاں غلام مرتضیٰ ولوں، 5 لکھ۔ لو جی، علاقے چ جیہڑا وی ٹورنامنٹ آئے گا ہن، ساڈے بھائی میاں غلام مرتضیٰ صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب کہندے نیں کہ لالے ریاض دے دوواں پتراں دا، جابر کمبوہ تے علی ظفر کمبوہ دا 10 لکھ نال سنمان کیتا جائے گا، 5-5 لکھ روپیہ دوواں بھراواں دا۔ رانا عطا، ایدھر آ۔ کمنٹیٹر لکھ کہندے، بعد چ دسدے تینوں ایویں کرنا وچ۔ ایدھر آ رانے عطیا، تیرے واسطے سپیشل۔ عطے دیاں تاڑیاں تاں مارو، منڈے نے میلہ بنھ کے رکھیا، مالک ایہنوں سلامت رکھے۔ او توں لیٹ ای بہت ہوندا۔ اچھا، میڈیا جی۔ لو جی، رنر اپ ٹیم، میں گزارش کراں گا سب معززین ذرا اپنے دستے مبارک نال انعام دین گے۔ رنر اپ ٹیم حافظ فتح فریاد عطاری کبڈی کلب، حافظ فریاد جی۔ تاڑیاں مارو حافظ صاحب، آؤ سٹیج تے۔ رمضان بگیا راضی آں۔ حکیم تنویر صاحب، میرا بھائی عاصم علی، ایجوکیشن محکمہ، حافظ عاصم صاحب، تہاڈا بہت شکریہ۔ فاروق بھائی، تہاڈا بہت شکریہ۔ گرمیاں چ بازیاں بند جو ایرکاں۔ حافظ فریاد صاحب دا کپتان کتھے آ؟ حافظ صاحب، آپ کو پتہ بھی ہے انعام؟ پہلے انعام والے وی لاگے آ جاؤ۔ بھائی شیرے، بندہ لاگے کریو، بھائی شیرے اوتھے لاگے رہیو۔ حافظ مطلوب، یقین کر کے جان میچ ہو گیا۔ میں نا کیا بات آ، بڑے سالاں بعد۔ بھائی مرتضیٰ صاحب، تہاڈا بہت شکریہ، سو thanks. حافظ فریاد صاحب، تہاڈا بندہ نہیں آ رہیا۔ حافظ صاحب، فوت۔ حافظ فریاد صاحب۔ آواز بتھیری آ، کوئی سنے گا تے فیر ای آ نا۔ عمر گجر، حافظ فریاد عطاری صاحب۔ لو جی، پہلا انعام لین واسطے قادرآباد کبڈی کلب، استاد نصیر احمد جٹ، چوہدری نعیم جٹ، ساجد گھوڑا بھرا۔ آؤ جی۔ سیکنڈ انعام جی وصول کرے گا مطلوب احمد مطلوبہ، حافظ فریاد عطاری صاحب دا۔ تاڑیاں ماریو ذرا۔ لالا ریاض جی سناؤ۔ حافظ کاشف صاحب کتھے نیں؟ ایہہ بھائی میاں کاشف صاحب، سر آؤ لاگے تسیں۔ گیلانی مہرا جلد پر پلیز۔ سر، مزمل ٹائل سر، بہت شکریہ۔ زندہ باد جی۔ لو جی، پہلے انعام دی گل کرن لگے آں کہ نمبر 1 توں اگے نہیں کوئی نمبر، جے کوئی ہوندا تے پیش ضرور کردا۔ پہلا انعام لین واسطے قادرآباد کبڈی کلب ولوں ساجد گھوڑا بھرا، تاڑیاں مارو اک واری دلیری نال۔ جی اوہ ساجد، کوڈی ہو گئی آ، ہار جت نہیں ویکھنی، میلہ ہو گیا ماشاءاللہ۔ حکیم تنویر صاحب، تہاڈا وی بہت شکریہ۔ بھائی امجد رانا صاحب، بہت شکریہ۔ میاں کاشف صاحب، میاں مزمل صاحب، تہاڈا وی بہت شکریہ، سو thanks. اور بھائی غلام مرتضیٰ صاحب، so thanks, love you very very much. Chaudhry نصراللہ ڈھلوں صاحب سر، بہت بہت شکریہ۔ شہباز باجے خان صاحب، بہت بہت شکریہ۔ ایہناں دا ہی ہے۔ حاجی شوکت علی سندھو صاحب۔ لو جی، اک واری تاڑیاں مار دیو۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ پاکستان۔ Hello, hello.